جی، آؤ لے گیا جی ساما علی جٹ۔ اگلے وارے تے ایہہ جیہڑیاں وڈیاں ٹیماں نیں، تسیں نہ آیا جے۔ شہباز علی بدیشہ صاحب، مینوں نظر آ رہے او، ایہہ نہیں سمجھنا کہ مینوں پتہ نہیں لگ رہیا۔ مہربانی کرو، آؤ گراؤنڈ چ آ جاؤ۔ ایہہ میچ اونی دیر اے جنی دیر تسیں نہیں آؤندے۔ ایہہ ویکھ، اوئے ہوئے ہوئے، بڑا اچھا یار، کیا بات اے۔ ایہہ دے، او تیرے صدقے، پر فیر وی منڈا نکل گیا، لے گیا نمبر اپنی ٹیم دے حصے۔ اگلی کبڈی فیر جی، نوجوان گیا جی ساما ڈھلوں۔ اج ڈھلواں دے پتر بڑی سوہنی کبڈی پا رہے نیں۔ کہندے اج اس نلکے کوہالی دی دھرتی تے ساڈے صدیق بٹ، شفیق بٹ، نعیم بٹ، وقاص بٹ تے اسد بٹ نے بڑا پیار کیتا کبڈی دے نال، پر منڈے نے کوشش کیتی اے ڈک پاؤن دی۔ پوائنٹ ایہہ وی سجاداں دی ٹیم دے حصے۔ رانا علی عباس پائے گا کبڈی، پر سامنے چار جاپھی۔ جی، پوائنٹ اپنی ٹیم دے حصے۔ شکریہ، مہربانی جناب چوہدری علی اکبر گجر صاحب چیئرمین، اخلاق سہیل صاحب، شکریہ، مہربانی۔ اور جناب لالا بشیر صاحب، ادھرلے پاسے کبڈی فیر ویکھاں گے۔ آئے ہائے ہائے ہائے، کہندے ادھر جپا نہیں ہویا، پر ایہہ منڈا جیہڑا کوہالے دا، جیہنے جپا کیتا اے، جے کہو تے سداں فیر سٹیج تے، عبداللہ ناں اے منڈے دا۔ آئے ہائے، ورک اے نا جی، ایہہ عبداللہ ورک اے۔ کہندے جیہڑا کامونکی عبداللہ ورک اے، اوہ جیہڑے بزرگ نیں، اوہ پی ٹی I دے صدر نیں۔ ادھر آ بھائی عبداللہ ورک، ادھر آ، بسم اللہ تے کریے۔ ہاں، شروعات مٹھی مٹھی کریے، فیر ویکھی جاندی بندا کی اے۔ اے بسم اللہ، اے بھائی۔ ہاں جی، اخلاق سہیل صاحب ولوں 500 روپیہ اس نوجوان دی حوصلہ افزائی جی۔ ادھرلے پاسے جی۔ او عبداللہ پتر، کی کرن ڈیا؟ جانا نہیں؟ آؤ ویکھ جی، ایہہ دیکھنا پینا کہ منڈا جپا کر گیا۔ ہاں جی۔ ہاں جی، ادھرلے پاسے ویکھاں گے جی، کبڈی پائے گا فیر نوجوان۔ ہاں جی، بہت سوہنا ہتھ لایا اور پوائنٹ اپنی ٹیم دے حصے۔ کیا بات اے جی، چوہدری آصف سپرا صاحب بلو چک والے، اوہناں دے ولوں سارے ویراں نوں وحید چیمے ولوں بہت زیادہ سلام دعا۔ اج فیصل آباد دی دھرتی تے کبڈی پائے گا نوجوان، کہندے ریڈر دا ناں رانا علی عباس۔ چل بھائی نوجوان اے۔ بدیشہ صاحب لے، اوئے ہوئے ہوئے، علی عباس لے گیا۔ اخلاق شعیب صاحب زندہ باد جی، نوجواناں دی بھرپور حوصلہ افزائی، شکریہ، مہربانی۔ فہد ورک صاحب آف نوشہرہ ورکاں، چوہدری فیاض مان صاحب، چوہدری وقاص سیکھو صاحب آف شیخوپورہ، چوہدری زہیب گورایا صاحب شیخوپورہ۔ لو جی، ادھرلے پاسے، آئے ہائے ہائے، کیا بات اے۔ ویکھ بھائی، منڈے نے پورا چمبڑیا۔ صدیق بٹ صاحب، تہاڈا لاڈلا شاگرد اے منڈا، جیہنے جپا کرن دی، پر آؤ لے، آؤ لے۔ ابرار بڈا سی جیہنے جپا کیتا۔ ہاف ٹائم ہو گیا جی؟ نہیں، اجے نہیں ہویا۔ ایہدا ناں اے جی فیر علی جٹ۔ چل بھائی نوجواناں، ملک ظہیر صاحب آف ٹوبہ، علی عمران صاحب، چوہدری عاصم علی اولکھ صاحب بھٹھے والے۔ چوہدری شاہد انور اولکھ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ چوہدری فیاض لطیف اولکھ صاحب، ایہہ دیکھنا پینا، اپنا آپ ہی لگ گیا اور پوائنٹ جاپھی دا ہویا جی۔ زندہ باد جی۔ چوہدری شہزاد چٹھہ صاحب، بڑی مہربانی، میرے واسطے حوصلہ افزائی، شکریہ، مہربانی جی۔ چل بھائی نوجوان اے، اسامہ ڈھلوں، ادھرلے پاسے کبڈی پے گئی جی، سکندر ڈھلوں۔ ہاں جی، ایہہ دیکھنا وسیم اولکھ۔ اج تے سکوٹر وی ملنا پت، دیکھنا پینا، گھر وی سامنے وے۔ اج تے بوہے دے اگے ای رونقاں لگ گئیاں۔ کبڈی پا رہیا فیر اک واری رانا، رانا علی عباس کھیڈ میدان دے وچ اگلے وارے تے۔ مہربانی، شکریہ جناب چوہدری بابر سلطان گجر صاحب، رئیس صاحب چک نمبر 13، 11، تحصیل چیچہ وطنی، ضلع ساہیوال۔ ایہہ ویکھنا جی، کبڈی دے اگلے وارے تے رانا۔ کہندے، چھڈ بھائیا، چھڈ اوئے، چھڈ، میری لت نہ مروڑ۔ بٹ صاحب، تسی وی لاہ لو کپڑے فیر کدھرے، آؤ۔ ہاں جی، شفیق بٹ صاحب، کپڑے لاہو آ کے، مہربانی، ٹیم تیار کرو۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، مہربانی جی۔ ہاں جی، کبڈی ادھرلے پاسے پے رہی جی، فیر ویکھ رہیا نوجوان ایس ویلے علی جٹ۔ او تیرے صدقے، منڈا پوری ڈک پاؤن دی کوشش کردا اے، پر لے جاندا اے پوائنٹ اپنی ٹیم دے حصے۔ کہندے اگلے دی دیکھدی آ کہ مینوں ایداں ہویا۔ فضل حق نے کہیا، پت جدوں توں ماریا اودوں نہیں پتا لگا۔ ہاں جی، چل بھائی ڈھلوں فیر اگلے وارے تے جی۔ بھائی جان باہر ہو جاؤ، مہربانی کرو جی۔ لو جی، ادھرلے پاسے کبڈی فیر ویکھن والی آ گئی۔ نوجوان پنڈ دا پتر ہتھ لا کے پچھے ہویا اے، گٹ پھڑن دی کوشش کیتی جا رہی اے، پر سامنے ویکھاں گے، ڈاج جیہی کرائی اے، شکر اے نکل گئے۔ یار اتوں ٹائم ویکھو تے ٹیم نہیں آ رہی وڈی، مہربانی کرو۔ اس میچ دی کدوں گل ہوئی سی؟ لیکن فیر وی یار اسی ڈھلواں دی کبڈی ویکھ رہے آں۔ ادھرلے پاسے وسیم اولکھ، اوئے ہوئے ہوئے، پریس ای تگڑا مار گیا۔ وسیم اولکھ نے اک واری لت قابو کر لئی سی۔ کوشش چلدی ہوئی، پوائنٹ اپنی ٹیم دے حصے۔ ریڈر فیر اگلے وارے تے، چل بھئی نوجوان اے فوجی۔ اج ویکھاں گے کیہڑا بندہ عمرے دی ٹکٹ تے جائے گا جی۔ فوجی۔ ایہہ وے۔ نہیں، نہیں، کسے نے۔ جی۔ مہربانی، شکریہ جناب۔ اج دی تقریب وچ جنے وی دوست ساڈے کول پجے نیں، اسی ہر ویر دا شکریہ ادا کرنے آں۔ جناب چوہدری اصغر علی بھٹی صاحب، فرام خانیوال لاہور، انہاں دے ولوں 1000 روپیہ حوصلہ افزائی برائے اناؤنسر۔ شکریہ، مہربانی جی۔ کبڈی تے فیر ڈھلوں آیا جی۔ مہربانی کرو یار، اگلیاں ٹیماں آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، پردیشا صاحب آ جاؤ۔ بٹ صاحب ٹیم لیاؤ، مہربانی کرو جی۔ پچھے ہو جاؤ یار، نہ کرو۔ مہربانی، شکریہ جناب چوہدری فہد ورک صاحب آف نوشہرہ ورکاں۔ ادھرلے پاسے جپھا کرن دی کوشش رانا تے سامنے ویکھ رہیا نوجوان، اوئے رانا، آئے ہائے رانا۔ ذوالفقار صاحب ویکھنا اے، دعا کرو تے درود شریف پڑھو، منڈا راجپوتاں دا نکل گیا جے۔ آؤ لے گیا پوائنٹ جی، شکر اے یا اللہ۔ ادھر ڈبے بند کر تے بندے اگے کھلو گئے نیں، کوئی گل نہیں، ساڈا صبر ای جے۔ چوہدری فہد ورک صاحب نوشہرہ ورکاں، چوہدری فیاض مان صاحب، چوہدری وقاص سیکھوں صاحب آف شیخوپورہ، جناب زویب گرایا صاحب آف شیخوپورہ، گوگا اعوان صاحب، ملک ظہیر صاحب آف ٹوبہ، علی عمران صاحب، چوہدری عاصم علی اولکھ صاحب اور جناب چوہدری شاہد انور اولکھ صاحب، چوہدری فیاض لطیف اولکھ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ کبڈی تے فیر نوجوان ایس ویلے فوجی دا ویر گٹ پھڑیا اے، بہت سوہنا گٹ پھڑ کے لپیٹیا اے۔ رانے مقبول دے وانگوں ایداں ہونا سی جے نال قینچی وجدی۔ ایداں گٹ تے پھڑ لیا، پر کہندے اوہنوں مان ای بڑا اے، اوہنے چھڈنا ای نہیں۔ کوشش بڑی کیتی اے۔ ایہہ دیکھ، تاڑی مارو یار، تاڑی۔ ہائے ہائے، اس منڈے نوں وی سدنا پینا۔ گٹوں پھڑ کے جیہڑا روکے، اوہ تے بھاویں جیہڑا مینوں روکے، اوہنوں سد لئی دا۔ ادھر آ بھائی پت، سٹیج تے آ بھائی۔ بہت اچھے، کمال اے۔ بندیاں نوں عادت تے پائیے نا، فیر وڈے میچ دے ساہ ای نہیں لین دینا۔ ہاں جی۔ بانساں چوں خوشبو نہ آوے تے رس نہ آوے چھلیا، نیت جے نہیں ٹھیک محمد تے کی وڑ بہنا چھلیا۔ جی، ایہہ کوہالے دی ٹیم دے 11 تے سجاداں دی ٹیم دے 11 دونا 23۔ ہاں جی، 23 پوائنٹ تے 11 پوائنٹ جی۔ مہربانی جناب، ساڈے سٹیج تے جنے وی دوست آئے نیں، سب ویراں دا شکریہ، مہربانی جی۔ تے ساڈے مہمان چوہدری جاوید گجر صاحب بالکل آ رہے نیں عنقریب۔ جے ٹیماں وڈیاں ہون تے۔ ہاف ٹائم ہو گیا، سائیڈاں چینج ہو گئیاں نیں، میچ مک چلا اے۔ وڈیاں ٹیماں دے چانس اجے دور دور تک نظر نہیں آ رہے۔ مہربانی کرنی اے۔ جی جی، مہربانی۔ اچھا جی۔ لو جی، دوسرے ہاف دی پہلی کبڈی پے گئی جی۔ علی جٹ دے ولوں کبڈی تے اگلا وارا شروع ہویا جی۔ ہاں جی، چوہدری ظفر سندھو صاحب، چوہدری آصف سندھو صاحب، چوہدری ساول سندھو صاحب، ایدھرلے پاسے جپھا ویکھنا بھائی۔ آئے ہائے ہائے، واہ جی واہ، میاں پرویز صاحب، پروفیسر پرویز صاحب، او منڈے نے لاہ کے سٹیا اور پوائنٹ ریڈر اپنی ٹیم دے حصے جوڑ گیا جی۔ جی جی، ٹھیک ہے جی، مہربانی، شکریہ جناب چوہدری فہد ورک صاحب۔ چوہدری فیاض مان صاحب، چوہدری فہد ورک صاحب، نوشہرہ ورکاں، چوہدری وقاص سیکھوں صاحب آف شیخوپورہ، چوہدری زیب گورایا صاحب آف شیخوپورہ، چوہدری گوگا اعوان صاحب۔ جی آؤ جی، جناب ملک ظہیر صاحب آف ٹوبہ، علی عمران صاحب، چوہدری عاصم علی اولکھ صاحب۔ لے بھئی ٹیم ول میرا دھیان نہیں، ذرا مہمان آ رہے نیں، ایہناں نوں ریسیو کر رہیا۔ مہربانی، شکریہ جی۔ چوہدری فہد ورک صاحب آف نوشہرہ ورکاں، مہربانی، شکریہ جی۔ انج ذرا نال نال لا، مہربانی کرنی۔ پکی گل اے؟ کل سٹایا ایتھے چکڑ ہو گیا۔ جی مہربانی، شکریہ جناب، ساڈے شیخوپورہ توں آئے ہوئے سیکھوں برادران، گورایا برادران، شکریہ جی۔ چوہدری فہد ورک صاحب نوشہرہ ورکاں توں صدیق بٹ صاحب دے سدے تے آئے نیں اور چوہدری ساول سندھو صاحب آئے نیں، شکریہ، مہربانی جی۔ مہربانی سندھو صاحب، انتہائی شکریہ، مہربانی جی۔ پچھے رکھو یار، تھوڑی تھوڑیاں اگے نہ لیاؤ۔ آؤ لے آ گئے، آؤ لے آ گئے۔ جی بھائی، چوہدری جاوید گجر صاحب دے بالکل آؤن دی دیر اے۔ تہانوں دس دئیے۔ بیٹا پچھے نال لگو، نال لگو۔ مہربانی جی۔ ایہہ تہاڈی مہربانی۔ اصغر بھٹی صاحب، ادھر پاتا اے اپنا عمرے دا ٹکٹ۔ جی۔ آئے ہائے ہائے ہائے، صدقے، صدقے۔ ایہہ ویکھ بھائی، ایدھر جپھا ویکھنا چوہدری اسد بھولا صاحب، ایہہ ویکھنا اے، ایہہ ویکھ۔ ایہہ آؤ، پیر باہر ہویا جی، پوائنٹ ریڈر دا جی۔ اصغر بھٹی صاحب، 1 منٹ۔ جی۔ لو جناب، اودھرلے پاسے فیر کبڈی پے گئی جی۔ سندھو صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ چوہدری زین سندھو صاحب، اپنا چوہدری سانول سندھو صاحب، ڈھول آلیو کھلاریو، تہاڈی مہربانی۔ ایتھے تے میں بڑی جان کھادی، تسی کدھر جی؟ اوئے آ پوڑی کتھے لگی اے؟ پوڑی۔ ایدھر ہو جاؤ یار، اتے بٹھاؤ بندے اپنے۔ ہاں جی، فہد ورک صاحب اتے ہو۔ انج، مہربانی جی، شکریہ۔ آ سٹیج کلیئر کرو جی۔ آؤ جی سندھو صاحب، رب سلامت رکھے سندھو، چانن ساڈے پنڈ دا، یار کدی نہ ہوون ساڈے پنڈ توں دور سویرے۔ ملک شفاقت صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ ساڈے چوہدری ظفر سندھو صاحب، اوہناں دے بھتیجے آئے نیں جناب، اوہناں دی جگہ تے مہربانی، شکریہ۔ اتے جاؤ جی، پہلوانو نہ یار، نہ کرو، مہربانی۔ وڈی ٹیم آؤنی کہ نہیں؟ وڈی ٹیم دی کی صلاح اے؟ کپڑے اجے وی لاہی جاندے نیں۔ اوئے ہوئے ہوئے۔ چوہدری اسجد بھولا صاحب، ایہہ اوہ گراؤنڈ اے، ایتھے مینوں پہلی واری کسے نے 500 روپیہ دتا، مینوں پسینے چھٹ گئے۔ اوہ آکھے میرا ناں لے، مینوں ناں ہی نہ آوے۔ میں کہیا واپس لے لے، میں ناں نہیں لینا۔ ہن جیہڑا بندہ 5 منٹ کھڑ جائے، میں اوہدے ول بری نگاہ نال ویکھن لگ پیندا وی۔ اودوں انج دی سی نا گل۔ ہن ہاں جی۔ ہاں جی، مہربانی۔ لو جی، یار مہمان ساڈے سارے دوست، بہوو جی، بیٹھ جاؤ، بیٹھ جاؤ۔ جی، جی۔ آؤ کرسی پھڑو۔ لو جی، آ گیا۔ جیویں آہندے نیں کہ میلہ مالک آ گیا، چوہدری جاوید گجر صاحب آ گیا۔ رانا صاحب مہربانی، عدنان غنی صاحب مہربانی، شکریہ جی۔ آئے جی، چوہدری جاوید گجر صاحب بالکل آ رہے نیں جی۔ ساڈے سٹیج دی زینت بنن گے۔ ملک پاکستان دا بہت وڈا نام، کبڈی پروموٹر، کبڈی دے سانبھو، شکریہ ادا کرنے آں جی۔ لو جی، ایہہ کوڈی دا میچ مک چلا اے۔ مہمانو، اپنا سارے دوست سن لو، ایہہ کوڈی دا میچ مک چلا اے تے وڈیاں ٹیماں نہیں آئیاں۔ چوہدری جاوید گجر صاحب، اوہناں دی پوری سنگت، کلے کلے فرد نوں انتہائی ادب نال جی آیاں نوں، خوش آمدید، مہربانی۔ چوہدری جاوید گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ اج دی تقریب دے مہمان معظم، اج دی تقریب دے دولہے، سرپرست اعلیٰ چوہدری جاوید گجر صاحب، انتہائی شکریہ، مہربانی۔ جاوید گلوز والے پوائنٹ کمانڈر دا جی۔ لو جی، اوئے آ بندے جیہڑے اگے نیں، ہیلو، او پتر تسی تے باہر ہووو، تہاڈے نال کیہڑی؟ اوئے بیٹا، آ ڈبیاں کولوں پچھے ہووو۔ ہیلو بھائی، تسی پچھے ہٹ کے تھلے بہہ جاؤ۔ جی، جی۔ لو جی، جاوید گجر صاحب آ گئے نیں تے اوہناں دے نال پروہنے وی آ گئے نیں تے اتے مینوں لگدا اے کرسیاں جیہڑیاں ایہناں دی خالی کرانیاں پینیاں نیں۔ مہربانی، پنڈ دے بندے تے اٹھاؤ۔ صدیق بٹ صاحب، پنڈ دے بندے تے کرسیاں توں اٹھاؤ، پنڈ دے نلکے کول کل نوں بہا لیا جے۔ واہ، فیصل بھٹی صاحب زندہ باد جناب، مہربانی۔ تقریب دے مہمان جناب ساڈے شوٹنگ والی بال دا بہت وڈا نام چوہدری فیصل بھٹی صاحب جی۔ جی، مہربانی یار۔ میرے تعلق وی نکل آئے۔ جی مہربانی جی۔ آؤ پھڑ گیا کہ نکل گیا؟ نکل گیا کہ پھڑ گیا؟ جی مہربانی، شکریہ جناب۔ شیخ خرم شہزاد صاحب MNA اسلام آباد اجلاس دی وجہ توں نہیں آ سکے۔ مہمان خصوصی میاں خیال کاسترو صاحب MPA، شکریہ، مہربانی۔ پہلا انعام دین گے چودھری جاوید گجر صاحب، جاوید گلوز والے، 1 لکھ روپیہ جتی ٹیم نوں دتا جاوے گا۔ اور دوسرا انعام ملک غلام فرید، سن شائن گلوز، 70,000 روپیہ جی۔ ملک موید اسلم گجر المعروف نیلا گجر، چیئرمین صاحب، چودھری علی اکبر گجر چیئرمین، چودھری نوید گجر صاحب، جاوید گجر دے بھائی، حاجی رشید احمد صاحب، ٹی ایم چکن اڑت والے، اور جناب چودھری محمد علی رحمانی، چودھری طاہر ڈوگر، ڈاکٹر کاشف اسلم، منڈا ملکاں دا، رانا سعید احمد، مروا فرنیچر والے، رانا لطیف رینٹ اے کار، غلام محمد آباد، چودھری ارسلان گجر، سنی گجر، ایہہ ساڈے مہمان نیں۔ بڑی یار پہلوانو، بس کرو، مہربانی، تہاڈی مہربانی۔ جی خوش آمدید جناب چودھری جاوید گجر صاحب۔ زندہ باد جناب چودھری جاوید گجر صاحب، انتہائی شکریہ۔ تاڑی مارو جنہاں نوں کوڈی نال پیار اے، تاڑیاں مار دے کری، تاڑیاں۔ مہربانی جناب چودھری جاوید گجر صاحب، شکریہ مہربانی۔ میاں خیال کاسترو صاحب، ایم پی اے، جناب ملک غلام فرید، سن شائن گلوز، اوہناں نے دوسرا انعام دینا اے۔ چودھری نیلا گجر صاحب، بڑی مہربانی۔ چودھری علی اکبر گجر چیئرمین، چودھری نوید گجر صاحب، جاوید گجر دے ویر، حاجی رشید احمد صاحب، ٹی ایم چکن اڑت والے، محمد علی رحمانی، چودھری طاہر ڈوگر، ڈاکٹر کاشف اسلم منڈا ملکاں دا، رانا سعید احمد، مروا فرنیچر والے، رانا لطیف صاحب، چودھری بابر سلطان گجر صاحب، آؤندیاں سار ای چودھری جاوید گجر صاحب دی آمد تے 5000 روپیہ میاں نوصر دی حوصلہ افزائی، شکریہ مہربانی۔ اپنے ویر چودھری جاوید گجر صاحب دی آمد تے چودھری بابر سلطان گجر صاحب دے ولوں 5000 روپیہ حوصلہ افزائی برا نوصر، شکریہ مہربانی جی۔ ٹیم آئی جی، ایدھرلے پاسے ٹیم آ گئی، ٹیم آ گئی جی، ایدھرلے پاسے ٹیم آئی۔ لو جی، بدیشے دی ٹیم دی آمد تے 1000 روپیہ چودھری اسجد بھولا صاحب، شہباز علی بدیشہ صاحب دی ٹیم دی آمد تے۔ لالا عبیداللہ جی، یارا کپڑیاں والے دوست، بس کرو بھائی۔ آیا بھائی لالا، لالا عبیداللہ کمبوہ، زندہ باد جی۔ شاہ رام ساجد بھٹو، مہربانی چودھری بابر سلطان گجر صاحب، ساڈے چودھری جاوید گجر صاحب دی آمد تے 5000 روپیہ مبلغ حوصلہ افزائی، شکریہ مہربانی جی۔ ٹیم بھٹو آ گیا جی، اگے لالا آ گیا، مہربانی شکریہ نیلا گجر صاحب، مہربانی جی۔ یار باہر ہو جاؤ، تہاڈی مہربانی۔ وسیم کمبوہ۔ آؤ جی ملک صاحب، امان اللہ صاحب مہربانی، شکریہ جی۔ ایدھرلے پاسے آؤ جی جواد، ایدھر مانا چھوٹا قادر آبادیا، ارجد بھولا صاحب اپنا منڈا ٹوبے والا، ملک بنیامین سوہنا منڈا ملکاں دا جی۔ ایدھرلے پاسے عتیق پاوا، مطلوب علی مطلوبہ، او جی او شہزادیا۔ ایدھر کہندے نوجوان دا ناں ملک راشد۔ مہربانی ملک امان اللہ صاحب، ٹیم آمد تے 500 روپیہ مطلب جی۔ استاد شیرا جی، مہربانی استاد نصیر صاحب، لالا سیف اللہ کمبوہ۔ جی یاسر، زندہ باد جی، یاسر پہلوان، شکریہ مہربانی جی، اوہ وی ایس ویلے گراؤنڈ دے وچ جی۔ جی حسنین جیولر، شکریہ مہربانی، اوہناں نوں ویلکم، مہربانی شکریہ جی۔ حسنین جیولر، کیا بات ہے جی۔ جی پچھے پچھے یار، نال نال لاؤ، تہاڈی مہربانی۔ ٹیم آئی، تاڑی مارو اک واری، تاڑی مار دیو۔ لالا صفدر گل صاحب گیٹ تے آ جاؤ جی، مہربانی۔ کبڈی دا ایہہ جنون ہے کہ ایڈے وڈیرے بندے وی آ جاندے نیں۔ ایہہ ویکھو، بزرگاں واسطے تاڑی مارو جی۔ جی ٹھیک ہے جی۔ لالا صفدر گل جی، انٹری گیٹ تے پہنچو، مہربانی، شکریہ جی۔ اخلاق سہیل صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ اج دی تقریب دے ساڈے مہمان نیں چوہدری فیاض مان صاحب، چوہدری فہد ورک صاحب، نوشہرہ ورکاں، چوہدری وقاص سیکھوں صاحب آف شیخوپورہ، زہیب گورایا صاحب آف شیخوپورہ، گوگا اعوان صاحب، ملک ظہیر صاحب آف ٹوبہ، علی عمران صاحب، عاصم علی اولکھ تے چوہدری شاہد انور اولکھ پٹھے والے، اور اوہناں دے نال نال ایہہ فیاض لطیف صاحب اولکھ، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ چوہدری اصغر بھٹی صاحب، مہربانی، شکریہ۔ اج دی تقریب دے مہمان معظم تے چوہدری نیلا گجر صاحب زندہ باد جی۔ جناب چوہدری جاوید گجر صاحب، مہربانی۔ گل خان صاحب۔ لو جی، اک ٹیم آئی اے۔ ایہہ ڈبے پٹ دیو، ایہہ ڈبیاں نوں ذلیل کرو پتر، مہربانی کرو۔ یار، تھوڑیاں پچھے کر کے لاؤ، ایہہ گراؤنڈ دے وچ نہ لاؤ، مہربانی کرنی اے، گراؤنڈ دے وچ نہ لاؤ، مہربانی کر کے تھوڑیاں پچھے کر کے لاؤ جی، مہربانی۔ حسنین جیولرز، مہربانی، شکریہ جی۔ ہاں جی، حسنین جیولرز، مہربانی، شکریہ جی، تھوڑے پچھے کر۔ ہاں جی، لالا صاحب، بس کرو یار۔ آئے نیں لالا صفدر صاحب، ویلکم جناب، بڑی مہربانی۔ گل صاحب، اج دی تقریب دے مہمان، جی آیاں نوں جی۔ لو جی، ٹیم آئی نلکے کوہالے دی ٹیم۔ ایہہ اوہ ٹیم اے جیہدے وچ تن سکے بھائی اک واری ورلڈ کپ پاکستان دے ول گئے سن جی۔ ایس ویلے ٹیم وچ میدان دے آ گئی جی۔ چوہدری سانول سندھو صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ آ گئی جی ٹیم۔ یار، آہ کپڑیاں والے دوست جیہڑے نا جی، ایدھرلے پاسے شفیق بٹ جی، آ یار سیویاں والے نال وی تعاون کرو تے۔ ملک ظہیر صاحب آف ٹوبہ، علی عمران صاحب، چوہدری عاصم علی اولکھ صاحب پٹھے والے، اوہناں دے ولوں 1000 روپیہ، اوہناں دے برا نو سر، شکریہ، مہربانی۔ چوہدری شاہد انور اولکھ صاحب، چوہدری فیاض لطیف اولکھ صاحب، مہربانی، شکریہ جی۔ چوہدری جاوید گجر صاحب، جاوید گلوز والے ساڈے کول موجود نیں۔ 1 لکھ روپیہ جیتو ٹیم نوں دتا جاوے گا۔ دوسرا انعام ملک غلام فرید سن شائن گلوز، 70,000 روپیہ دتا جاوے گا۔ اور جناب چوہدری نیلا گجر چیئرمین صاحب، چوہدری علی اکبر گجر چیئرمین، چوہدری نوید گجر، جاوید گجر دے بھائی حاجی رشید احمد صاحب، پی ایم چکن عڑت والے محمد علی رحمانی، چوہدری طاہر ڈوگر، ڈاکٹر کاشف اسلم منڈا ملکاں دا، رانا سعید احمد، مروہ فرنیچر رانا لطیف، رینٹ اے کار غلام محمد آباد، چوہدری ارسلان گجر تے حسنین جیولرز والے۔ جی مہربانی، شکریہ جناب۔ اک واری فیر چوہدری بابر سلطان گجر صاحب ولوں اک واری فیر 1000 روپیہ، حوصلہ افزائی برائے نو سر جی، شکریہ، مہربانی۔ لو جی، ٹیم آئی جی، ٹیم آئی، تاڑی مارو جی۔ وقاص بٹ، تاڑی مارو یار، تاڑی مار دیو کری تاڑیاں۔ آ جی بھائی، ایدھر علی، رانا علی عباس، ایدھر ویکھنا پینا جی، ہمایوں بالا، بلال محسن ڈھلوں، مدثر مچھو، رانا عاطی۔ اک بندہ پلیئر لنگھدا، چھ کپڑے والے آؤندے نیں نال، ہر بندہ کہندا میرا وڈا منڈا کھیڈن ڈیا۔ مہربانی کرو، سانوں ذلیل کرو جی۔ عثمان بٹ پگڑے گوجرانوالہ۔ او بس کرو ڈھول والیو تسی۔ چاچا جی، تسی کھلو جاؤ۔ چاچا جی، چوہدری جاوید صاحب نہیں جاندے، تہانوں میں لے، تسی چپ رہنا اے۔ ایہہ چپ رہن دے وی کدی پیسے ملدے نیں؟ ہاں جی۔ لو جی، ٹیم آئی بلا گجر۔ ایدھر جناب عثمان بٹ، رانا علی شان، ساجا گجر تے نفیس گجر۔ تاڑی مارو یار، کری تاڑی مار دیو۔ واہ جی واہ، صدقے۔ او جی اوئے۔ واہ جی واہ، چوہدری جاوید گجر صاحب، سارے گجر اج آ گئے جی۔ واہ جی واہ، چوہدری بابر سلطان گجر صاحب، نفیس گجر وی آ گیا۔ چوہدری بابر سلطان گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ اوہناں دے ولوں حوصلہ افزائی اج دی تقریب دے جنے وی دوست آئے نیں، سب ویراں دا شکریہ جی۔ بھائی نا، بھائی تسی بہوو ہاں کدھرے فیر، ہاں کدھرے جگہ لبھو۔ اوئے ہیلو، ایتھے پچھے ہٹ کے بہہ جاؤ یار، دائرے توں باہر ہو، مہربانی۔ یار، پانی پلیئراں واسطے پہنچاؤ جی، مہربانی کرنی اے، پلیئراں واسطے پانی پہنچاؤ، پلیئراں واسطے پانی پہنچا دیو، مہربانی کرنی، پلیئراں واسطے پانی پہنچا دیو جی۔ لو جی، حاجی رشید صاحب ولوں 1000 روپیہ آن طرف زیبرا اناؤنسر۔ چوہدری نوید گجر صاحب، چوہدری جاوید گجر صاحب دے ویر، اوہناں دے ولوں 1000 روپیہ آن طرف زیبرا اناؤنسر۔ شکریہ، مہربانی جی۔ اج دی تقریب تے جنے وی دوست آئے نیں، سب ویراں دا شکریہ، مہربانی۔ ملک غلام فرید صاحب، بڑی مہربانی، بہت۔ جی نفیس گجر، اک منٹ جی، گل سننی۔ ایڈا کو گجر اے جیہنے چنگی بھلی لوکاں نوں اگے لایا۔ ایہہ تاڑی مارو جی، تاڑی مار دیو اک واری تاڑی۔ جی زندہ باد جی۔ لو جی، ایہہ سن لو، ایہہ بندے جیہڑے اگے کھلوتے نیں، وال کٹان آئے نیں۔ او بھائی، سندھو صاحب، ساول صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ اچھا جی۔ میاں خیال کاتھرو صاحب ساڈے MPA تشریف لیائے نیں، انتہائی شکریہ، مہربانی جی۔ ایدھروں جناب اک اک، جی ٹھیک اے، میاں خیال کاتھرو صاحب، MPA صاحب ساڈے سٹیج دی زینت بن رہے نیں، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ میاں خیال کاتھرو صاحب، مہربانی جی۔ میں تے اگے ای مریا پیا، تسی اک ہوکا گھٹ کرا دیو۔ جی۔ آ زندہ باد۔ آ MPA صاحب آ رہے نیں، بس اوہناں نوں اسی بہا لئیے تے فیر انشاءاللہ تعالیٰ میچ شروع کرا رہے آں جی عنقریب۔ پانی پلیئراں واسطے کوئی نہیں پہنچایا، مہربانی کرو۔ پانی۔ زندہ باد جی رانا علی۔ جی میاں خیال کاتھرو صاحب، ساڈے MPA صاحب، بڑی مہربانی۔ ویلکم جناب، مہربانی جی، شکریہ۔ جی۔ رانا سلیم صاحب نال میاں خیال، ساڈی تقریب دے مہمان معظم چوہدری جاوید گجر صاحب دے بڑے پیارے ویر میاں خیال MPA تشریف لیائے نیں، شکریہ، مہربانی۔ جی۔ چاچا جی۔ میاں خیال کاسترو صاحب، ساڈے MPA صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ اک منٹ جی، ڈھول والے بس۔ لو جی، اک اعلان اے جیہڑا میں بڑے سالاں توں کرنا سی، اج کر ای دئیے فیر، کہ جدوں پاکستان دی ٹیم اک واری 2012 دے وچ ورلڈ کپ کھیڈن گئی اے، پاکستان دی ٹیم ولوں تن سکے بھائی جیہڑے کھیڈن گئے نیں، اوہ ایس پنڈ دے پتر سن، نلکے کواہلے دی دھرتی دا فخر سن۔ فیصل آباد دا نام اوہناں نے روشن کیتا۔ اوہناں دے وچ اودوں پاکستان دی تاریخ دا سب توں چھوٹی عمر دا پتر وقاص بٹ، جیہنے اج دا ایہہ میلہ لوایا اے۔ چوہدری چوہدری اصغر بھٹی صاحب لاہور والے اوہنوں پیش کر رہے نیں۔ میں ریکویسٹ کراں گا سارے مہماناں اگے کہ اس نوجوان دی بھرپور حوصلہ افزائی کیتی جاوے۔ محمد وقاص بٹ۔ جی ٹھیک اے، آؤ جی، وقاص بٹ نوں جی 5000 روپیہ چوہدری اصغر بھٹی صاحب لاہور والے جی، اوہناں دے ولوں، مہربانی، شکریہ جی۔ ہاں جی، مہربانی۔ آؤ جی، وقاص بٹ جی، ایدھرلے پاسے پہلاں ای سب توں چھوٹی عمر دا ایہہ نوجوان، ایدھروں جی انعام، ایدھروں، ایدھروں، ایدھروں۔ میاں اخلاق صاحب کتھے نیں؟ میاں صاحب، 1000، ایدھر، ایدھر آ، ایہہ تے پنڈ دے گھر ای رہ جانے نیں، میں کیہڑا نال کھڑا۔ ایہہ 5000 پھڑ، اودھروں، اودھروں، کاش میں وی ایتھوں دا ہوندا۔ ایدھروں وی، ایدھروں، ایدھروں، ایہہ پھڑو، ایہہ 5000، آہ پھڑ، اودھروں پریوں، نیلا، آہ ہور، آہ پچھلی منزل توں وی، پچھلی منزل۔ ہاں جی، اتلی صف چوں ویکھ، کتھے نیں ایہہ بندے؟ ایدھر یار، فہد ورک ہوری آئے نیں۔ آ لے لا، لوو لوو۔ جی، مہربانی، شکریہ جناب، جنہاں نے ساڈے نال بھرپور پیار کیتا اس نوجوان دے نال۔ لو جی، سپیکر ای نہ گل کر دے۔ اچھا جی، آہ بندے یار مہربانی کرو۔ ہیلو۔ لو جی، کوڈی کراؤ جی شروع۔ پانی آ گیا لالا جی، پانی پی کے نا کوڈی شروع کرا دیو۔ میاں خیال کاسترو صاحب، MPA، بڑی مہربانی، بہت شکریہ۔ ایدھر اخلاق سہیل صاحب، تہاڈا وی شکریہ۔ ایدھر اصغر بھٹی صاحب لاہور والے، اوہناں دا وی شکریہ جی۔ نثار بھٹی صاحب، 5000 روپیہ اوہناں نے دتا جناب۔ ساڈے ویر وقاص بٹ نوں شکریہ ادا کرنے آں، جیہڑے ہر سال 12-13 جولائی اس دھرتی تے کبڈی دا میچ کراندے نیں۔ کتھے؟ خان ہنپال دی دھرتی تے، جتھے ہر کبڈی تے 20,000 روپیہ لگدا اے۔ پنجاب وچ اینا پیسہ نہیں لگدا۔ خان ہنپال دی دھرتی تے اوہ تشریف لیائے نیں۔ مہربانی، شکریہ جی۔ جی، اخلاق سہیل صاحب، مہربانی، شکریہ جی۔ 1000 روپیہ حوصلہ افزائی برائے نوصر جی۔ مہربانی یار کرو تے کوڈی شروع کرا دیو، اینی بڑی اے۔ میاں خیال کاسترو صاحب ساڈے کول تشریف رکھدے نیں۔ اور جناب چوہدری جاوید گجر صاحب، جاوید گلوز والے، اوہناں دے ولوں 1 لکھ روپیہ جیتو ٹیم نوں دتا جاوے گا۔ کپڑے والا کوئی بندہ نہ ہووے گراؤنڈ چ؟ پکی گل اے؟ فیر مینوں وی کڈھ دیو۔ اچھا ٹھیک اے۔ ایہہ وچوں بندے اینے آئے نیں، ایہناں چوں کئی بندے تے ایسے نیں جنہاں توں میں 500-500 لیا اے۔ ایہہ وچوں کپڑے والا بندہ کوئی نہ رہوے، ایہہ تہانوں میں دس دیاں۔ لو جی، میں اعلان کیتا اے، بٹ صاحب ذرا ایہہ میڈیا والے بندیاں اگے ترلا کرو، میڈیا والے بندیاں اگے وی کوئی ترلا کرو، مہربانی۔ رانا عدنان غنی صاحب، ایہہ ڈبے دا منہ یار ایدھر ای رکھیا جے، مہربانی کرنی اے۔ جی، ایہہ اپنا شیخ خرم شہزاد صاحب MNA اسلام آباد اجلاس دی وجہ توں نہیں آ سکے۔ MPA Chaudhry جاوید گجر صاحب، شکریہ، مہربانی۔ چوہدری جاوید گجر صاحب، اج اک عمرے the ticket وی ہے شائقینِ کبڈی واسطے، ایہہ وی دس دئیے۔ اوئے یار ایہناں نوں، او مہربانی کرو یار۔ لو جی، آہ کلے کلے بندے فوٹواں کھچائی جاؤ۔ کھیڈ کبڈی والے ساڈے ویر غلام اللہ سنگھیڑا ملک، عمر فاروق سنگھیڑا صاحب، آپ South Africa. چوہدری عمر فاروق سنگیڑا صاحب ساؤتھ افریقہ والے، شکریہ مہربانی جی۔ یار ڈبیاں دے منہ پراں ہو گئے نیں کہ ساؤنڈ والیو آپریٹ کرو جنے جوگے ہو، فل کر دیو آواز جیہڑی ہے نا۔ ڈبے آ، بندے اگے آ گئے نیں، مینوں سمجھ نہیں لگ رہی کہ میں جانا کدھر ہے۔ لے وی آہ اعلان سن لو۔ شہباز علی بدیشا صاحب، میری گل سننی۔ جیہڑا بندہ جپھا کرے، 1000 روپیہ چوہدری جاوید گجر صاحب ولوں، جیہڑا کوڈی نسے 500 روپیہ۔ مینوں نام وی یاد رہوے، ہر بندے نوں تسیں گھلی جانا۔ میری مدد کرنی، مہربانی، نہیں وی پتہ لگدا۔ ایہہ مہربانی کرنی ہے۔ چوہدری جاوید گجر صاحب نے ایڈا وڈا اعلان کرایا، تاڑی نہیں بندی؟ اک واری تاڑی مار دیو یار، تاڑیاں۔ پنڈ دے بندے سارے سٹیج دے اتے بیٹھے نیں، ایہناں دا وی شکریہ جیہڑے اج ٹرالے دے اتے بیٹھے نیں، ایہہ بڑی گل ہے۔ حاجی رشید صاحب، شکریہ مہربانی۔ چکن آڑھت والے، کدی 280 ہو جاندا، کدی 240 ہو جاندا۔ ایہہ بڑی اچھی گل ہے، مہربانی جی۔ محمد علی رحمانی صاحب، طاہر ڈوگر صاحب، منڈا ملکاں دا کتھے وے؟ مہربانی، شکریہ جی۔ لو جی، چوہدری ظفر اقبال سندھو صاحب، چیئرمین پیسکو، شکریہ۔ اوہناں دے سانول سندھو صاحب آئے نیں، اوہ مصروفیت دی بنا توں نہیں آ سکے۔ ایہہ کر۔ آ گئے نیں؟ اللہ دی قسم ہے بڑی۔ جی۔ آہا، کیا بات ہے جی۔ منڈا ملکاں دا کہندا، ادھر ویکھ، میں منڈا ملکاں دا۔ مہربانی، شکریہ جی۔ ایہہ ہن نویں ساؤنڈ والیو، میرے نال رل کے رہنا، تہاڈی مہربانی۔ جو ہویا توں حد کر لاں گے، آواز ودھا کے رکھیا۔ رب تہاڈی زندگی کرے، نہایا وی کرو۔ لو جی، کبڈی بالکل شروع ہون لگی ہے۔ لو جی، ہاف ٹائم تے عمرے the ticket وی دتا جائے گا۔ ایہہ جیہڑا پرچی عرفان مجید اولکھ صاحب ولوں تے عمرے the ticket وی اور نال نال تنے موٹر سائیکل وی دتے جان گے۔ ولی مراد صاحب ولوں نعیم بٹ نوں، زبیر ملک صاحب ولوں وقاص بٹ نوں اور ایہہ عمران چوہدری صاحب USA والے، چوہدری جاوید گجر صاحب، اوہناں دے ولوں موٹر سائیکل دتا جائے گا۔ کنوں؟ اوہ ہے وسیم اولکھ، اوہنوں جی۔ یار مہربانی، ویکھ لے۔ توں جان کے میرے نال ہن۔ نہ، نہ یار، کوئی گل نہیں، آواز ودھا دے۔ بھاویں نہ، نہ، کوئی گل نہیں۔ چوہدری فہد ورک صاحب، نوشہرہ ورکاں۔ یار، ڈبے نہ سٹ دیو، مہربانی کر کے، تہاڈی مہربانی ہے۔ ڈبے نہیں ڈیگدے نیں، تہاڈی مہربانی۔ لو جی، چوہدری جاوید گجر صاحب، اپنا پتر تے اپنا فخر۔ او یار، کیمرے والے پرلی سائیڈ تے ٹر جاؤ یار بھائی، ایس ویلے سورج چھپ گیا ہے۔ پرلی سائیڈ تے ٹر جاؤ، پرلی سائیڈ تے۔ یار، پرلی سائیڈ تے ویرے ٹر جاؤ، ادھروں مہماناں ولوں حکم ہویا ہے۔ پوائنٹاں والا بندہ کیہڑا جی؟ وقاص دی کبڈی تے 1000 روپیہ جی، ٹھیک ہے جی۔ وقاص دی ہر کبڈی تے چوہدری اصغر بھٹی صاحب لاہوروں سپیشل آئے نیں، 1000 روپیہ ہر کبڈی تے دین گے جی، مہربانی، شکریہ جی۔ یار، بندے دو کو ہوئے سن، چار ہو گئے نیں۔ اوئے میڈیا والے کنے کو بندے ہو گئے نیں یار؟ لو جی، پہلی کبڈی نلکا کوہالہ دی دھرتی دا ایہہ نوجوان، بہت تگڑا ریڈر، ایس ویلے کبڈی پائے گا محمد وقاص بٹ۔ ہائے ہائے ہائے، صدقے۔ ایہہ وے لے گیا پوائنٹ جی وقاص بٹ اپنی ٹیم دے حصے۔ ایہہ نوجوان نے پوائنٹ جوڑیا جی۔ چل بھائی نوجوان ہے، وقاص بٹ ادھر آؤنا ہے سٹیج تے۔ چوہدری جاوید گجر صاحب ولوں 500 روپیہ حوصلہ افزائی۔ لو ادھرلے پاسے کبڈی پوے گی۔ ریڈر دا ناں جی، ہاں جی، منڈا ملکاں دا جی، اوہدے ولوں 500۔ آؤ گیا شرام ساجد پٹو، پٹو ادھر آؤنا بھائی۔ ہاں جی، بھٹو آ جا بھئی، آ جا۔ زندہ باد جی۔ ایہہ آخری واری نا جی، 2009 چ صدیق بٹ نوں ایتھوں 86,000 روپیہ ہویا سی۔ اج وقاص دے گننے پینے نیں مینوں جی۔ ایدھرلے پاسے بلال محسن ڈھلوں، ہتھ کیہنوں لایا؟ آئے ہائے، تاڑی مارو یار، آ تاڑی۔ اوئے گل سنو اک منٹ، میں روکو اک منٹ۔ او سارے آہندے نیں موبائلاں والے روکو یار، ایہہ کی ہون ڈیا یار؟ او پرلے پاسے ٹر جاؤ یار، مہربانی۔ لو جی، ریڈر دا ناں فیر ایس ویلے نوجوان کبڈی دے اگلے وارے تے مانا، چھوٹا مانا کہندے۔ ایہہ دھرتی ہے قادرآباد دی۔ چوہدری اسجد بھولا صاحب، منڈا اپنے علاقے دا ہے، بڑا سیانا تے تجربے کار۔ مچھو لگ گیا ہے۔ ایہہ مدثر مچھو، آئے ہائے ہائے، ایہہ ویکھ، کوڈی 1.25 لکھ دی۔ آئے ہائے، کیا بات ہے جی۔ ایدھر دیکھ، بس اوئے، بس اوئے، وچ نہیں ہونا۔ ہیلو، باہر بھا جی۔ مچھو ایدھر آ، 1000 روپیہ چوہدری جاوید گجر صاحب۔ آئے ہائے، ایدھر آ جا، ایدھر آ۔ ریٹ ودھ گئے نیں۔ آؤ کبڈی دے فیر جی، رانا آتی، رانا آتی۔ آئے ہائے، آؤ ویکھ، ملک راشد دے نال ٹکر اے، رانے آتی دی کبڈی۔ نوجوان رانا آتی ایدھر آ، رانا جی ایدھر آؤ۔ ہاں جی، رانا آتی۔ ہاں جی، لو جی، اودھرلے پاسے بنیامین ملک، ڈاکٹر کاشف حسن صاحب، ایہہ وی منڈا ملکاں دا اے، لیکن بلا گجر لگ گیا اے۔ اودھر گجر، تہاڈی وی بڑی یاری اے گجراں نال، اودھر وی گجراں دا پتر ملکاں دے پتر دے نال پوری یاری لا رہیا اے، پر ویکھ رہیا اے جی، پوائنٹ کیہدا جی؟ اجے نہیں۔ اوئے ہوئے ہوئے، بس بھائی، بس جی بس۔ پوائنٹ جاپی دا جی۔ ایدھر آؤ جی، بلا گجر ایدھر آ جا۔ آئے ہائے، چوہدری جاوید گجر صاحب، ایہدے گھر دے گھر شہزادہ پتر بلا گجر۔ آ بھائی جی، ایدھر آؤ جی، 500 روپیہ اخلاق صاحب، اودھرلے پاسے۔ لو جی کبڈی، ایس ویلے میرے پنڈ دا پتر، میرے شہر دی شان، عثمان بٹ۔ آئے ہائے، لالا سیف اللہ دے نال پہلی ٹکر۔ آ گیا ای بٹ، ایدھر آ، جنے تینوں نہ دتے میں ویہنا پیا۔ ایدھر آ جا۔ اے جے عثمان بٹ پگرے گوجرانوالہ شہزادہ۔ ایدھرلے پاسے آؤ جی، کبڈی پائے گا وسیم کمبوہ۔ اے وسیم کمبوہ دی پیندی کبڈی۔ پروفیسر بنیامین مغل سپیشل گوجرانوالے کبڈی دا میچ ویکھن واسطے ایدھرلے پاسے ویکھنا اے۔ اے پھڑ بھائی ایدھرلے پاسوں۔ آؤ گیا ای۔ اے آؤ وسیم کمبوہ۔ نفیس گجر نے پوری جونٹی روڈ والی چھال ماری، پر کم نہیں آئی چھال۔ کبڈی پائے گا وقاص بٹ۔ وسیم ایدھر آ بھائی۔ شہباز علی بدیشہ صاحب میری مدد کرا رہے نیں، پلیئراں نوں ایدھر گھلدے نیں پئے۔ ریڈ دے اپر فیر ایس ویلے وقاص بٹ۔ جدوں تگڑے میچ ہون، شاعری بھل جاندی اے۔ اسجد بھولا صاحب ہتھ لایا مطلوبے نوں اور پوائنٹ وقاص بٹ اپنی ٹیم دے حصے۔ آ بھائی وقاص، ایدھر آ۔ زندہ باد چوہدری اصغر بھٹی صاحب اور جناب ساڈے سٹیج دی زینت چوہدری جاوید گجر۔ ہاں جی، ریڈر دا ناں جی فیر ایس ویلے شاہرام ساجد بھٹو۔ ہاں جی، کی ہویا جی؟ ڈبل ٹچ، پوائنٹ ریڈر دا جی۔ زندہ باد جی۔ لو جی، رانا عبدالستار عرف بودی، 1000 روپیہ وقاص بٹ نوں دے رہے نیں۔ ایدھر آؤ جی وقاص بٹ جی، ایدھر آؤ۔ رانا عبدالستار عرف بودی صاحب ولوں 1000 روپیہ جی۔ کبڈی پا رہیا فیر۔ ہاں جی، آؤ گیا جی بلال محسن ڈھلوں۔ ایدھر آ بھائی، بلال محسن ڈھلوں، ایدھر آؤ جی۔ ریڈ دے اپر فیر اگلے وارے تے کون جائے گا شہزادہ پلیئر جی؟ ہاں جی، لو جی، ریڈر فیر اگلے وارے تے۔ ایہہ کہندے مانا جٹ اے، قادرآبادیہ، استاد نصیر شیر دا شاگرد اے۔ ہلکا جیہا ٹچ نفیس گجر دے نال، پوائنٹ اپنی ٹیم دے حصے۔ چوہدری جاوید گجر صاحب، جاوید گلوز والے، 1 لکھ روپیہ جیتو ٹیم نوں دتا جاوے گا۔ چوہدری بابر سلطان گجر صاحب، توجہ، رانا آتی تے عتیق باوا۔ آئے ہائے، عتیق باوا، چوہدری اسد بھولا صاحب، منڈا تہاڈے علاقے دا تے تہاڈا فخر۔ رانا آ جا بھائی، آ جا۔ رانا عاطی، راجپوتاں دا پتر رانا ذوالفقار صاحب، توجہ جی۔ ایس ویلے کبڈی دے اگلے وارے تے بنیامین ملک، چوہدری ظفر سندھو صاحب، تہاڈے بھتیجے آئے نیں، تسی وی آئے او، شکریہ مہربانی۔ بنیامین ملک، فیر اک واری بڈھا پنڈ، 100 چک، آئے ہائے، نعیم بٹ تے بنیامین ملک آ گیا ای، آ گیا ای۔ بڑی سوہنی جھڑپ لائی اے، لیکن بنیامین ادھر آ بھائی، بنیامین ملک، شکریہ مہربانی۔ چوہدری نوید گجر صاحب، جاوید گجر صاحب دے ویر، حاجی رشید صاحب، شکریہ مہربانی۔ اور اوہناں دے نال نال ساڈے محمد علی رحمانی صاحب، طاہر ڈوگر صاحب، ڈاکٹر کاشف اسلم صاحب۔ آؤ عثمان بٹ، ادھر آ بھائی۔ عثمان بٹ اپنی ٹیم the point clear کیتا جی۔ کبڈی پائے گا وسیم کمبوہ۔ چوہدری اسد بھولا صاحب سٹیج دی زینت، چوہدری بابر سلطان گجر صاحب، زمرد رائس مل والے، اور ایس ویلے ریفری دے فرائض انجام دیندے نیں افضال صدیق بٹ، اپنے وقت دا وڈا نام جی۔ لو جی، اپنا مچھو تے وسیم کمبوہ۔ آؤ، اوئے ہوئے ہوئے۔ آؤ لے گیا۔ وسیم کمبوہ نے کوشش پوری کیتی۔ ساڈے انٹرنیشنل کبڈی کلب والے پیج۔ یارا، کیمرے والے پرلے پاسے ہو جاؤ، تہاڈی مہربانی۔ مہربانی، پرلے پاسے ہو جاؤ یار۔ اوہ ویہندے ای بڑے برے نیں میرے ول، میں کی کراں؟ ہاں جی، او دیکھنا جی، وقاص بٹ، عتیق باوا، وقاص بٹ تے عتیق باوا، وڈا جاپھی تے وڈا کبڈر۔ تاڑی، تاڑی۔ اے، ہائے، ہائے، ہائے۔ او جی، اوئے، بٹ ادھر آ۔ جی، او بٹا، ایمانداری دی گل اے، 2 دن توں انتظام وی توں ای کیتا اے۔ ایہہ تیرے ای حوصلے نیں کہ اینی محنت کیتی۔ ہاں جی، اخلاق سہیل صاحب، ادھر آؤ جی۔ ایہہ 500 روپیہ ادھروں جناب چوہدری بابر سلطان گجر صاحب۔ کبڈی پائے گا کون جی؟ شیر پنجاب لالا عبیداللہ کمبوہ۔ تاڑی، تاڑی، تاڑی۔ واہ جی واہ، لالا عبیداللہ کمبوہ جی۔ اگلے وارے تے فیر نوجوان پجیا جی، ایہہ پھڑ بھائی۔ ادھرلے پاسے لالا، اجے ٹچ نہیں ہویا۔ اک بنے نفیس گجر، ساجا گجر، بلا گجر، اک مائیوں والا، تن گجر نیں، چوتھا وی گجر ای ہوندا تے فیر بڑی گل سی، لیکن آؤ ویکھنا پینا اے۔ وقاص بٹ بھائی، توں چکری لایا کر، تیرا پنڈ اے، ساری دنیا تیرے نال پیار کردی اے۔ لالا جی، سٹیج تے آ جاؤ مٹھے مٹھے۔ اوہ نہ ہووے اگلی کوڈی والا تہاڈے توں پہلاں آ جائے۔ ہاں جی، ریڈر فیر اگلے وارے تے۔ ایہہ گیا شفیق بٹ تے لالا سیف اللہ کمبوہ، بڑا سیانا تے تجربے کار کھڈاری، سینئر تے وڈا نام اے شفیق بٹ the, لیکن لالا سیف اللہ کمبوہ گٹ پھڑیا اے قینچی نال۔ ایہہ آؤ گیا، آؤ لے گیا۔ تاڑی، تاڑی بھائی، ادھر آ۔ عدل کرے تے تھر تھر کمبن اچیاں شاناں والے، فضل کرے تے بخشے جاون میں ورگے منہ کالے۔ لو جی، شفیق بٹ آیا جی۔ اخلاق سہیل صاحب، اج وڈے نوٹ نیں۔ نفیس گجر بھٹو، بھٹو تے نفیس گجر، اکو جیہا قد کاٹھ، اکو جیہی جند جان۔ آئے، ایہہ وے، آؤ گیا ای، آؤ گیا ای۔ میاں خیال کاسترو صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ چوہدری جاوید گجر صاحب، جاوید گلوز والے، کبڈی پائے گا فیر ایس ویلے بلال محسن ڈھلوں۔ آہا ہا۔ بھٹو نوں 500، اوئے ہائے ہائے۔ آؤ دیکھ، کہندے ٹچ نہیں ہویا، پر ویکھی جاندی بندا کی اے۔ جی، سن شائن گلوز والے ملک غلام فرید صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ اوہناں دے ولوں 500 روپیہ حوصلہ افزائی برائے اناؤنسر۔ اخلاق سہیل صاحب ولوں 1000 روپیہ میں اناؤنسر دی حوصلہ افزائی۔ شکریہ۔ چوہدری بابر سلطان گجر صاحب ولوں 5000 روپیہ میں اناؤنسر دے نال حوصلہ افزائی، شکریہ، مہربانی۔ اور اک واری فیر 1000 روپیہ حوصلہ افزائی جی۔ کبڈی پائے گا کون جی؟ آؤ جی مطلوب علی مطلوبہ جی، مہربانی۔ مطلوب نے مینوں پہلاں آکھیا سی دھیان کریا کر، لیکن نہیں پتہ لگدا یار، کوئی گل نہیں، بندے the colour دا حساب۔ ہاں جی، ادھروں، او جی شہزادیا، ادھر بڑی جی دنیا، فوٹو چنگی بن سکدی، دنیا ای بڑی اے جی۔ ایہہ رانا ذوالفقار صاحب ولوں، ایہہ پھڑو جی۔ جی مہربانی، شکریہ جی۔ ایہہ موبائلاں والے پرلے پاسے کر دیو، ہن تے دن چھپ گیا۔ رانا شہباز صاحب، تسی تے RPO office لگے او، ایہناں نوں آکھو وردی نال تے بڑے۔ ہاں جی، چوہدری جاوید گجر صاحب، اوہناں دے ساتھی، اوہناں دے دوست، ایہہ سن شائن، آئے ہائے، گلوز والے، اوہناں ولوں فیر 1000 روپیہ، شکریہ۔ اوہناں دے دوستاں ولوں بہت زیادہ پیار جی۔ کبڈر دا نام مانا، چھوٹا مانا، جنہاں نوں کبڈی دی چس آؤندی، تاڑی مارو اک واری، تاڑی مار دیو۔ مدثر مچھو تے چھوٹا مانا، ایہہ گیا ای۔ او جی، مانے ادھر آ بھائی۔ مانے آ جا، آ جا، آ جا۔ مانا ادھر آ جاؤ جی۔ چوہدری اصغر بھٹی صاحب، خانان پال لاہور توں، ہر پلیئر دی وی حوصلہ افزائی اور 1000 روپیہ حوصلہ افزائی برائے اناؤنسر۔ آ بھئی مانے، قادر آباد دی دھرتی، تہاڈے ٹوبے دے پیسے ٹوبے جان گے۔ چوہدری اسد بھولا صاحب، صدر کبڈی ایسوسی ایشن ضلع ٹوبہ ٹیک سنگھ، عثمان بٹ، ملک راشد، ملک راشد تے عثمان بٹ۔ بٹ صاحب آؤ جی، عثمان بٹ فخرِ گوجرانوالہ، زندہ باد جی۔ بنیامین ملک، کیا بات ہے، منڈا ملکاں دا۔ ساڈے کول ڈاکٹر صاحب وی تشریف رکھدے نیں۔ اور ایدھر آؤ جی، ایہہ 500 روپیہ اخلاق سہیل صاحب ولوں، بنیامین ملک تے نعیم بٹ۔ بٹ اگر جپھا کرے تے سٹیج تے بھرواں پیار ہووے گا۔ اوئے ہوئے، اوہنے پہلاں لنگھاتا، اوہنے کہیا توں لنگھ جا، ساڈی خیر ہے۔ بنیامین ایدھر آؤ جی۔ لے وی منڈا ملکاں دا کہندا اے، منڈا ملکاں دے نوں انعام دے گا۔ ایدھر آ بھائی۔ او جی اوئے، ایدھر آؤ جی۔ زندہ باد۔ کبڈر دا ناں فیر فخرِ پاکستان، ایہدا ناں ہے وقاص بٹ۔ سامنے عتیق باوا، جواد، ایہہ لگا ای۔ او کھلو جو، کھلو۔ پیر باہر ہو گیا۔ پوائنٹ کبڈر دا۔ وقاص بٹ، اک واری چھال مار کے سٹیج تے آ جا، چھال وی مار کے وکھا۔ کوئی گل نہیں، زور بڑا لگا اے۔ تاڑی، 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 تاڑی۔ آ جی اوئے، آ جی اوئے شہزادیا۔ آ جا بھائی۔ ہاں جی، آؤ گیا ای۔ نفیس اپنا بلا گجر لگا ہی، لیکن وسیم کمبوہ اپنی ٹیم دے واسطے اک نمبر دا وادھا کیتا۔ ایدھر آ بھائی وسیم کمبوہ، آ جا، آ جا۔ کبڈی پا رہیا رانا آتی۔ ایہہ اوہ منڈا اے جیہنوں 3-3 مہینے جپھا نہیں سی ہوندا۔ اک واری فیر دوبارہ گراؤنڈاں دی زینت بنیا۔ اللہ دی ذات سلامت رکھے، اللہ تندرستی دے اس جوان نوں۔ چل بھائی نوجواناں، پا کبڈی۔ ریڈر دا ناں فیر ایس ویلے کہندے شارام ساجد بھٹو۔ کبڈی شان پنجابیاں دے فیس بک پیج تے لائیو چل رہیا اے۔ شکریہ جناب حاجی امجد شبیر خان صاحب، مرزا صغیر حسین جلال صاحب۔ او لایا بھٹو نے ہتھ، نفیس گجر۔ ایہہ ویکھ بھائی، ہائے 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 ہائے، او گجرا، ہائے او گجرا، آؤ گیا، اوئے ہوئے ہوئے۔ بھائی بھٹو نوں بڑی کوشش کیتی لیکن گجر توں گل نہیں بنی۔ او تیرے صدقے گجرا، تیرے پیسے اج پھڑے پھڑے چھڈ دتے نیں۔ ایدھر آ بھائی بھٹو، ایدھر آ جا جی۔ کبڈی پائے گا فیر شفیق بٹ تے جاپھی جواد لگ گیا جی، سامنے ویکھی جاندی اے۔ ہاں جی۔ پٹوئے۔ ہاں جی، کبڈی پاؤ جی۔ آئے لالا عبیداللہ، پچھلی کبڈی کنے کلیئر کیتی، ایدھر آئے۔ شفیق بٹ جی، انج نہ کرو، ویکھ لو، جھکو نہ۔ ایہہ اوہ وے جتھوں تہانوں پچھلی واری 66,000 ہویا سی۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ہاں جی، ایدھر آؤ۔ کبڈی پائے گا فیر نوجوان ایس ویلے اگے ول ودھ کے لالا عبیداللہ کمبوہ۔ ایہہ مائیوں والا لگا جی، مائیوں والا۔ 500 روپیہ اخلاق سہیل صاحب۔ ایدھر، اودھر، اودھر۔ ہاں جی، ہاں جی، او وے، آؤ گیا ای۔ لے گیا پوائنٹ جی۔ ایہہ تے مینوں نہیں لبھا اودوں دا، توں کی آہنا ایں؟ 150 واری ناں لیا ای۔ لالا جی ایدھر آؤ، ایدھر آؤ جی۔ لالا عثمان بٹ فیر کبڈی دے اگلے وارے تے۔ زندہ باد جناب رانا سعید احمد صاحب، مراد فرنیچر والے۔ ایہہ رانا سعید صاحب کتھے نیں جی؟ مہربانی، شکریہ جی۔ ایہہ گیا ای عثمان بٹ، عتیق باوا، عتیق باوا۔ پولیس بھائی، پولیس بھائی، جدوں پولیس نسنا چاہے، نس وی جاندی اے۔ ایدھر آ پولیس دیا جوانا، شہزادیا۔ کبڈی پا رہیا فیر مانا جٹ۔ عثمان بٹ یار، اک واری وجود آ سوہنے واسطے تاڑی مارو، تاڑی مار۔ آ بھئی مانا جٹ کبڈی دے اگلے وارے تے۔ جی جی، زندہ باد جی۔ ایدھر ویکھاں گے کی بنے گا کھیڈ میدان دے وچ۔ مدثر مچھو، چوہدری اسد بھولا صاحب ویکھنا اے، چوہدری جاوید گجر صاحب توجہ جی۔ ایس ویلے آؤ۔ لے وی، ایہہ دھیان نال سننا جے۔ وقاص بٹ the kabaddi, Waqas بٹ the kabaddi توں بعد اعلان کراں گے کہ نفیس گجر جنے جپھے کرے، چوہدری جاوید گجر صاحب ولوں اونے 5000 روپے دتے جان گے۔ جے تاڑی بندی تے مارو اک واری۔ آئے ہائے، آؤ گیا ای۔ او جی، او وقاص بٹ، او جی، اوئے صدقے۔ ایدھر آؤ جی، وقاص بٹ، ایہہ بٹاں دا چھوٹا ویر، بڑیاں سوہنیاں کبڈیاں پا کے اپنی ٹیم دے واسطے نمبر دا وادھا کردا اے۔ نفیس گجر، گل 5000 تے پہنچ گئی آ۔ ایہہ پھڑو جی 1000 ایدھروں۔ ایہہ لگا ای بلا گجر۔ بلا گجر جے پھڑ جائے تے 2500۔ ایہہ چوہدری جاوید صاحب، منڈا ایہہ وی گجراں دا ای اے، ایہدا وی 5 ای اے۔ او 5 ای اوئے، او ویکھ کے بھئی 5 ای۔ ایہہ اوہناں نے آکھیا سی، جے ساجا پھڑدا اوہ وی گجر سی، اوہنوں وی 5۔ ایڈا تے رولا ای کوئی نئیں۔ ایدھر آ بھائی، بلا گجر، ایدھر آ جا۔ بلا گجر، ایدھر آؤ جی۔ آئے ہائے ہائے۔ شہزادہ جی منڈا ملکاں دا، ایدھر ڈاکٹر صاحب بیٹھے نیں تے ایہہ بلا گجر اے۔ او ویکھ رانا عطی، اوئے ہو عتیق بابا چوہدری حسن بھولا صاحب، توجہ کرنی اے۔ نئیں، عتیق بابا نئیں اے، جواد اے جی۔ جواد جی، اوئے ہوئے ہوئے، آ رانا، آ رانا، رانا۔ بھائی جان چادر والیو، ایدھر آ جاؤ، بلے گجر نوں دیکھدے آ جاؤ۔ مہربانی، شکریہ۔ میں ایدھر جے۔ لو جی، کبڈر دا ناں جے اگلے وارے تے فیر وسیم کمبوہ جی۔ رانا عطی، اللہ نے فیر اک واری تندرستی دتی تے توں فیر گراؤنڈاں دی زینت بنیا اے۔ شکریہ، مہربانی۔ رانا اپنا، او نفیس گجر۔ ایہہ نفیس گجر فنکشن کر گیا؟ چوہدری جاوید صاحب، اوہ پھڑ گیا۔ ہاں جی، پھڑن دے پیسے نیں، ایہہ گل ہوئی اے۔ چوہدری اسجد بھولا صاحب صدر نیں کوڈی دے، اوہناں نے دسیا کہ پھڑن دا جپھا دے پیسے نیں، باہر کڈھن دے نئیں، بندہ آپے ای ڈگ پیندا اے۔ ایہہ ویکھو، اوئے ہوئے، عتیق بابا، عثمان بٹ، ایدھر آؤ جی بٹ صاحب، ایدھر آؤ۔ او جی اوئے، لو جی، اگلے وارے تے فیر نوجوان کبڈی دے۔ ہاف ٹائم جی؟ نئیں، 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 ہاف ٹائم کتھے یار، آپے ای کہی جاندے۔ بھائی تسی ویکھ لو، ایدھر شیخپوریے آئے نیں ساڈے ویر، کتھے نیں؟ اوئے ہوئے، لو جی، اگلے وارے تے فیر نوجوان۔ عتیق بابا جنے جپھے کرے اونے 1000 روپیے جناب چوہدری اسجد بھولا صاحب ولوں۔ لو جی، وقاص بٹ فیر وارے تے جی۔ ساجا گجر، ایدھر آؤ جی۔ ایہہ پوائنٹ کیہدا ہویا اے؟ اچھا، بھٹو آ جا فیر۔ وقاص بٹ، ایہہ جیہڑا ایہنوں پھڑ لوے، اوہدے تے وی لانے چاہیدے نیں، لیکن کوشش چل رہی اے۔ ایہہ ویکھ، او مطلوب علی مطلوبہ۔ آ تاڑی مارو یار، تاڑیاں۔ لو جی، نعیم بٹ جنے جپھے کرے، 1000 روپیہ چوہدری جاوید گجر صاحب، اپنا چوہدری بابر سلطان گجر صاحب ولوں جی۔ زندہ باد جی۔ لے وی نعیم بٹ، کم بنیا ای۔ ایہہ ایدھرلے پاسے بڑا تیز منڈا اے، ایہدا ناں اے وسیم کمبوہ۔ ایہہ بھائی، ایہہ پھڑ بھائی، ایہہ پھڑ۔ ایہہ پھڑ، واج ماری یار، توں آ تے سہی۔ ایدھر وے وسیم، ایہہ مدثر مچھو، او لے گیا، او لے گیا پوائنٹ جی۔ زندہ باد جی۔ کبڈی دے اگلے وارے تے فیر نوجوان پجیا جی۔ کبڈی پائے گا عثمان بٹ، دسر سٹدا ای پیا اج۔ اج چس آ رہی اے، اج ویکھ رہیا میں نوجوان دی کبڈی۔ طاہر ڈوگر صاحب شکریہ، رانا سعید صاحب جی مہربانی، شکریہ جی۔ ہاں جی، چوہدری بابر سلطان گجر صاحب، اوہناں نے فیر جی ٹھیک اے جی۔ وقاص بٹ نوں جیہڑا بندہ جپھا کرے 5000 روپیہ چوہدری اسجد بھولا صاحب ولوں، جے نہ کیتا تے 5500 روپیہ وقاص بٹ نوں۔ تاڑی مار دیو، تاڑی مار دیو۔ جی جی۔ آؤ وے، آؤ پھڑیا۔ ہائے ہائے ہائے، 5000 روپیہ ہونا اے۔ او تاڑی، تاڑی مار دیو۔ اوئے ہوئے۔ اک واری چوہدری جاوید گجر صاحب، منڈا 4700 تے ٹر گیا سی تے فیر اوہ نس گیا فیر۔ ہن 60 روپیے وی نئیں ملنے۔ ہاں جی۔ ہاں جی۔ جی جی، آ 500۔ ایہہ آ وے، او منڈا ملکاں دا فیر گیا ای بھائی۔ اوئے، اوہنے اوہنوں پھڑ لیا۔ او جی، ایہہ منڈا ملکاں دا، ایدھر آ۔ ڈاکٹر کاشف اسلم صاحب مینوں ہورے مار مار کے، منڈا نوں سد ایدھر۔ سد اوئے۔ ہاں جی، ٹھیک اے، ٹھیک اے۔ زندہ باد جی۔ ایہہ وقاص بٹ، جیہڑا 5000 آکھیا نا، ایہو ای 5000 اگر توں نہ پھڑیا جا، میاں اخلاق، اپنا اخلاق سہیل صاحب ولوں وی ایہی آ، تے اصغر بھٹی صاحب لاہور والے، اوہناں ولوں وی ایہی آ۔ جا فیر ایڈی کیہڑی۔ ایدھر آ بھائی، ملکاں دے منڈیا، ایدھر آ۔ ایہہ تے گھر دے گھر جانے نیں۔ ڈاکٹر صاحب ولوں کیا بات اے۔ لو جی، ڈاکٹر صاحب ولوں ایدھر وی حالات ٹھیک نیں۔ جی جی۔ ہاف ٹائم ہویا جی؟ اجے نہیں، ہاف ٹائم ہویا۔ جی جی۔ اچھا، آؤ، آؤ، لو جی، دیو، دیو، انعام دیو۔ چودھری شاہد انور اولکھ صاحب، مہربانی کر کے ایدھر آ جاؤ جی۔ ایتھے، اوتھے کرو، اوتھے وچ لے جاؤ۔ لو جی، عمرے دی۔ جی، ٹھیک ہے، ٹھیک ہے۔ جی، ٹھیک ہے جی۔ لو جی، میچ بالکل برابر جا رہیا اے، اک دو نمبراں دا فرق اے۔ تاڑی مارو، تاڑی مار دیو، اک واری تاڑی مار دیو۔ چودھری شاہد انور اولکھ صاحب، مہربانی کر کے آ جاؤ جی۔ آؤ جی۔ رانا عدنان صاحب، تسیں تے میرے فیس بک فرینڈ وی، میں لے لاں گا فوٹو اک، بناؤ تسیں۔ آ یار عوام باہر ہو جاؤ، تہاڈی مہربانی۔ لو جی، موٹر سائیکل لیاؤ جی وچ۔ میں وی وچ آؤنا۔ او یار چھڈ دیو۔ جی، اک منٹ جی، اک منٹ بھائی۔ آ ڈھول والیو، چاچے ہوراں نوں کوئی دیو، کوئی دوست۔ اے چاچے ایتھے بہہ جاؤ تے تہانوں ملن گے۔ چودھری جاوید صاحب ولوں تہاڈی روٹی اے۔ لو جی، چودھری شاہد انور اولکھ صاحب ایس ویلے اج دی اس تقریب دے ساڈے اوہ پروہنے نیں جنہاں نے عمرے دی ٹکٹ کیہدی نکلے گی، کس خوش نصیب نوں اللہ دی ذات اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے روضہ اقدس تے بلائے گا حاضری واسطے۔ اوہ ایہہ پرچیاں دے وچ اجے کسے نوں نہیں پتا کیہنوں ملدی اے۔ چودھری عرفان مجید اولکھ صاحب۔ جی لو جی، کڈھو جی، بسم اللہ، پرچی کڈھو جی، پھڑو جی، بسم اللہ کر کے۔ ہر لوک نہ پھڑو، میرے والی کر لیا۔ وچ صحیح اوہناں نے رکھے۔ لو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ناں دساں گے۔ اوئے ہوئے، کھلو جی۔ لو جی، ناں اے ارشد محمود ولد عارف حسین۔ لگدا مینوں ایسے پنڈ دا ای جے۔ ارشد محمود ولد عارف حسین، انگلش کارڈ بنیا اے، اوہنوں اللہ دی ذات نے جناب روضہ رسول تے بلا لیا۔ او آ گیا جی مولوی صاحب، تاڑی مار دیو جی۔ جنہاں اوہ پنڈ دے ای نکل آئے نیں۔ باقی بندے باہر ہو جاؤ، باقی بندے باہر ہو جاؤ۔ لو جی، تسیں اج تک 100 روپیہ نہیں خرچ کیتا تے اللہ نے، ویکھ لو کیسی گل اے جے۔ فوٹواں لاؤ، فوٹواں لاؤ، فوٹواں لاؤ جی، فوٹواں لاؤ۔ ہاں جی، زندہ باد جی، ارشد محمود ولد عارف حسین جی، جنہاں نوں عمرے the ticket ملیا اے۔ لو جی، بس جی۔ ہاں جی۔ لو جی، میچ شروع کرانا جی، بس باہر ہو جاؤ، باہر ہو جاؤ، باہر ہو جاؤ، مہربانی۔ آئے ہائے، ڈاکٹر کاشف زندہ باد، حسنین جیولرز والے۔ ہاں جی۔ لو جی، اعلان سن لو، اک موٹر سائیکل دتی جائے گی چودھری جاوید گجر صاحب اور عمران چودھری صاحب USA والے، اوہناں دے ولوں وسیم اولکھ نوں موٹر سائیکل دتی جائے گی۔ چودھری جاوید گجر صاحب آؤ جی۔ چودھری جاوید گجر صاحب، چابیاں میری جیب چ جے، میں نہ لے کے نہیں۔ جی، مہربانی، بہو یار، ٹک جاؤ۔ اے آ پانی دی بوتل میرے تک وی پہنچاؤ، میں کدھر آیا؟ اک منٹ جی، او پراں لے جاؤ یار۔ اینے سکوٹر یار کتھوں آئے نیں؟ زندہ باد جناب ولی مراد دبئی والے، نعیم بٹ they سجن بیلی، بھرا تے متر، شکریہ۔ جی۔ لو جی، اک موٹر سائیکل چودھری جاوید صاحب دے دتی جی۔ چلو جی۔ شاہی صاحب ادھر آؤ نا۔ ہاں، میاں خیال کاسترو MPA صاحب۔ ایہہ ویکھو نا، آئے نیں ہن۔ پرلی۔ چلو جی، ایہہ موٹر سائیکل ہے جی۔ ایہہ پھڑو جی چابی، ایہہ پھڑو جی۔ ادھر۔ ایہہ پھڑ بھائی۔ میاں خیال صاحب ولوں جی۔ کیا بات ہے جی۔ مہربانی، شکریہ۔ لو جی، دوسری موٹر سائیکل جناب زبیر ملک صاحب کتھے نیں جی؟ چوہدری شاہد انور صاحب جی، آؤ جی۔ چوہدری شاہد انور اولکھ صاحب، آؤ جناب۔ اگلی موٹر سائیکل، آؤ جی۔ وقاص بٹ نوں جی، تاڑی مارو، تاڑی مار دیو۔ ہاں جی، ادھر ویکھنا جی۔ جی مہربانی، شکریہ جی۔ ملک غلام فرید سن شائن گلوز، 70,000 روپیہ انشاءاللہ دین گے۔ ہاں جی، 71 ہو گیا اے، 1000 ہونا اے۔ ہاں جی، 71 ہو گیا جی۔ انشاءاللہ ملک غلام فرید سن شائن گلوز۔ اک منٹ۔ او دوسری موٹر سائیکل 125 تے واری آ گئی۔ لو جی، موٹر سائیکل 125 کون دین گے جی؟ ولی مراد صاحب ولوں اخلاق سہیل صاحب آؤن اور صدیق بٹ صاحب۔ ہاں جی، جنہاں نے سپیشلی، ہاں، ایہہ ہے وی سیلف سٹارٹ اے، کم تے مہنگا ہو گیا اے۔ ویچ کے مجھ نہ لے، مینوں تے تیرا ای فکر اے۔ ہاں جی، ولی مراد صاحب ساڈے دبئی والے، اوہناں نے ایہہ موٹر سائیکل سپانسر کیتا جی۔ اخلاق سہیل صاحب نوں سپیشلی عزت دتی گئی اے صدیق بٹ صاحب ولوں۔ ایدھر آؤ جی، ایدھر آؤ، فوٹو کنے، آہا، کیا بات ہے جی۔ ایہہ ویکھو۔ جی مہربانی۔ لو جی، میچ شروع کراؤ۔ ہاں جی، ملک غلام فرید صاحب، میں، ہاں جی، دیو جی۔ ہاں جی، انج ای پورا ہونا اے۔ مہربانی، شکریہ جی۔ لو جی، جتھے جتھے جگہ لبھدی اے، حسنین جیولرز والے، چوہدری جاوید گجر صاحب، حسنین جیولرز والے 54,320 روپے 1 تولہ۔ ایس ویلے جناب ساڈے کول نیں۔ لو جی، کبڈی شروع کراؤ جی، دوسرے ہاف دی کبڈی شروع کرا دیو۔ ہاں جی، نعیم بٹ اگر جپھا کرے، 1000 روپیہ چوہدری بابر سلطان گجر صاحب ولوں، 1000 روپیہ چوہدری اسد بھولا صاحب ولوں، 2000 روپیہ ہو گیا اے۔ ملک غلام فرید صاحب ولوں 1000 روپیہ، 3000 روپیہ اگر نعیم بٹ جپھا کرے تے۔ لو جی، کبڈی پا رہیا ادھرلے پاسے شہرام ساجد پٹو، ویکھ رہیا بھائی۔ چوہدری ارسلان گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ 1000 روپیہ طرف سے عمران سر، ملک غلام فرید صاحب، سن شائن گلوز۔ آئے ہائے۔ لو جی، آؤ جی۔ آ جا وی آ جا، پانی گھٹ اے، کوئی نہیں، ترونگ لو۔ کبڈر دا ناں عثمان بٹ، فخر گوجرانوالہ، ریڈ دے اوپر جی۔ میاں خیال کاسترو صاحب، بڑی مہربانی، سانوں اپنا قیمتی وقت دتا۔ گٹ پھڑیا اے، مطلوبہ گٹ پھڑن والا۔ تاڑی، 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 تاڑی۔ بٹ صاحب ادھر آؤ، بٹ جی ادھر آؤ۔ چوہدری جاوید گجر صاحب، ایہہ اوہ عثمان بٹ اے جنہوں تسی بڑا پیار کردے او، ہمیشہ محبتاں سانجھیاں کرنا۔ لو جی، ڈاکٹر کاشف اسلم صاحب، منڈا ملکاں دا گیا جے کبڈی تے۔ فیر نوجوان دا ناں ہے جی، ایس ویلے بنیامین ملک۔ آئے ہائے، اے وے نفیس گجر، نفیس 5000 چھڈیا ای۔ ہاں جی، 15,000 دی کبڈی والا گیا ای منڈا۔ ایہہ گیا جے 15,000 دی کبڈی والا۔ آہ پھڑ، ہائے، ہائے، ہائے۔ واہ جی واہ، صدقے، صدقے، صدقے۔ اوئے ہوئے۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، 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 ہائے۔ اے ویکھ، آ گیا۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، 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 ہائے۔ جنہاں نوں کوڈی دی چس آئی، تاڑی مارو، تاڑی مار دے کری۔ ایدھر آ بھائی، ایدھر آ۔ او جی اوئے، کڈھو کیہڑا کیہڑا پنج؟ چوہدری اسد بھولا صاحب 5000۔ ایدھر بھائی۔ اچھا میں جی، ایدھر۔ لو جی، کمانڈر دا ناں جے فیر اپنا مانا۔ بلا گجر، بلا گجر، ایدھر، ایدھر 5000، ایدھر۔ او جی اوئے، آؤ گیا ای مانا چھوٹا تے آؤ لے، آئے ہائے۔ کبڈی، جنہاں نوں کبڈی دی چس آئی اے، قسم لگے جیہڑا چوہدری جاوید صاحب واسطے تے پورے کوہالے واسطے تاڑی نہ مارے، تاڑیاں مار دیو کری۔ ہائے ہائے، ملک غلام فرید۔ ہاں جی، او جی اوئے، ایدھر ویکھ بھائی کمانڈر فیر اگلے وارے تے بلال محسن ڈھلوں، کھرا شہزادہ پلیئر۔ آؤ گیا ای۔ اوئے جٹ نوں کھیڈن دی جاچ ای بڑی اے۔ ایدھر ڈھلوں، ایدھر ای آ جا، توں اینا سفر کر کے کتھے جانا اے؟ شعبان دا مہینہ اے۔ ایدھر آ۔ لو جی، لو جی، کبڈی پائے گا فیر وسیم کمبوہ، تیز گڈی، ساجا گجر، سامنے نفیس گجر، سامنے جناب مدثر مچھو، نعیم بٹ۔ آ گجرا، آ گجرا، اوئے ہوئے ہوئے۔ گجرا پھڑ۔ اوئے ہوئے، گجر توں گھوڑا نس گیا۔ آئے جی او گجر، ایدھر آ۔ ایدھر آ بھائی، ایہدا ناں اے کلوز فائٹر، ساجا گجر۔ جی جی، ایدھر آؤ جی۔ 2000 روپیہ ساجے گجر نوں، چوہدری جاوید گجر صاحب، ملک غلام فرید صاحب ولوں وی ہو جاؤ۔ ایدھروں وی، اے وے عثمان بٹ تے ملک راشد۔ آئے جی اوئے، او زندہ باد بٹ، بہت اچھے۔ نمبر دا وادھا کیتا اے چوہدری عمر فاروق سنگیڑا صاحب، ساؤتھ افریقہ والے، ساڈے لائیو کوریج ویکھ رہے نیں۔ شکریہ ادا کرنا جناب چوہدری آصف ورک صاحب لاہور توں، شکریہ مہربانی۔ کبڈی دا اگلا وارا فیر نوجوان ایس ویلے کبڈی پا رہیا، کہندے ناں ہے ریڈر دا شارام ساجد بھٹو۔ آؤ جی بٹ جی آؤ۔ ایویں مدثر مچھو، نفیس گجر کوشش کر رہیا اے، 5000 کدھرے بنا لوے، لیکن ہجے تک گل نہیں بنی۔ آئے، ایہہ اوہ گجر نیں، نفیس گجر، ساجا گجر، بلا گجر، جنہاں نوں چوہدری جاوید گجر صاحب نے نیشنل تے 10-10 ہزار روپیہ دتا سی۔ بما میرے 10-10 ہزار روپیہ ایہناں جواناں دی حوصلہ افزائی ہوئی سی۔ کبڈی پا رہیا فیر نوجوان بلال محسن ڈھلوں۔ اوئے ہوئے ہوئے، واہ جی واہ۔ او جی او ڈھلوں۔ ہاں جی، بنیامین ملک، آئے، اے وے، ڈاکٹر کاشف اسلم صاحب، منڈا نکل آیا جی۔ آ جا بھئی، آ جا، منڈا ملکاں دا نکل آیا۔ زندہ باد جی، ملک غلام فرید صاحب، اللہ دی رحمت نال دوسرا نام وی ملک دے رہے نیں۔ ادھر ہو جا، ایہہ تے شہزادے نیں۔ لو جی، کبڈی دا اگلا وارا فیر پائے گا نوجوان عثمان بٹ جی۔ میاں خیال جناب، شکریہ ادا کرنے آں میاں خیال کاسترو صاحب، جنہاں نے اج دی کبڈی دے وچ ساڈے نال بھرپور محبتاں کیتیاں جی۔ ڈبل ٹچ، فضلیا گجر نے کہیا، نہیں بھائی، پولیس نوں کیوں انج کردے ہو؟ پر پولیس نہ پھڑی جے، بندہ کرے کی؟ ہاں جی، مہربانی، شکریہ جی۔ اے ویکھ بھائی، عثمان بٹ، آ جا، آ جا۔ لو جی، کبڈر دا ناں فیر جی اک واری مانا چھوٹا۔ قادر آبادیا مانا جی، استاد شیرے دا شاگرد، پاکستان آرمی دے نال تعلق اے۔ ایہہ انجینئر کور دا بڑا شہزادہ ہیرا پلیئر اے۔ اوئے ہوئے، اے بھائی، ایہہ تیز ای بڑا، ہورے کدھر نوں نکل گئے۔ آ گیا ای۔ ہاں جی، بلال محسن ڈھلوں، ایدھر آ بھائی۔ اے وے بھائی، کوشش کر رہیا بلال محسن ڈھلوں۔ چوہدری عزت بھولا صاحب، منڈا بڑی صاف کبڈی کھیڈدا اے نوجوان۔ چل بھائی، اگلے وارے تے فیر ایس ویلے کبڈی پائے گا، ریڈر دا ناں ہے، میں ویکھ رہیا وسیم کمبوہ، زندہ باد جی۔ میاں اخلاق سہیل صاحب، شکریہ، مہربانی۔ اے نفیس گجر تے وسیم کمبوہ۔ آئے ہائے، تاڑی، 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 تاڑی۔ آئے، ایہہ تے پنج دینا ای پینا اے، ایہہ تے پنج۔ چوہدری جاوید صاحب آہندے، میں 5500 دے چکراں چ۔ ایدھر آ، نفیس، ادھروں تے تینوں 150 نہیں لبھنا جدھر جان ڈیا۔ ایدھر آ، آ 5500 ہو گئی، پچھلا 500 پھڑ۔ اے پھڑ۔ او جی اوئے، ایدھرلے پاسے۔ تھلے بہہ جاؤ، ماپیاں دی آخری قسطاں۔ لو جی، کبڈی پے گئی فیر۔ اک واری فیر وقاص بٹ تے ملک راشد فیر لگ گئی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اے تاڑی، تاڑی، تاڑی۔ جی، آئے، او لے گیا جی۔ پوائنٹ لے گیا اپنی ٹیم دے حصے۔ وقاص بٹ، ادھر آ بھائی۔ چودھری اصغر بھٹی صاحب خانیوال لاہور توں، اقبال بھٹی چیئرمین صاحب، اوہناں دے ویر، شکریہ۔ نثار بھٹی صاحب، کھلی کبڈی دا وڈا نام جی۔ اودھرلے پاسے آ گیا جناب فیر اک واری بنیامین ملک۔ آ جا، آ جا بنیامین، آ جا بھائی۔ وقاص بٹ جی زندہ باد۔ لو جی، ولی مراد صاحب ولوں 10,000 روپیہ، اگر ساڈا ویر نعیم بٹ جپھا کرے تے۔ ہاں جی، ایہہ وے، اوئے ہوئے، عثمان بٹ نوں کیہڑا بھئی منڈا نکا جیہا لگ گیا ای۔ لے بھئی، کوشش چل رہی اے۔ آئے ہائے، مینوں لگدا کہ اودھروں وی تھکاوٹ ہوئی، اینڈ ہویا اے۔ عثمان بٹ، ایہہ وے، ایہہ وے، اوکے، اوئے ہوئے ہوئے، تاڑی، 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 تاڑی۔ ٹائم مک گیا جی، ٹائم مک گیا۔ آ جا وی آ جا۔ جاپھی ادھر آ، جاپھی ادھر آ جا۔ او جی، ایہہ چودھری بابر سلطان گجر صاحب زندہ باد، چودھری نیلا گجر چیئرمین صاحب زندہ باد جی۔ ایہہ او تہاڈا، او ادھر آ۔ او گجر چڑھ گئی مگر، اوہنے کہیا جیہڑی مجھ مسالہ نہ لوے میں دینا۔ یاسر کمبوہ زندہ باد بھائی شہزادیا، بہت اچھے بھائی۔ اوہ، سانوں ساری دھوڑ چڑھ گئی۔ چل بھئی بلال محسن ڈھلوں، پٹو آ جا بھئی، آ جا شہزادیا۔ بہت اچھے، اج دی کبڈی کروا کے نلکا کوہالہ دی دھرتی دے سارے ویراں دا شکریہ، مہربانی۔ اور چودھری فیاض مان صاحب تے جناب چودھری فہد ورک صاحب نوشہرہ ورکاں، چودھری وقاص سیکھوں صاحب شیخوپورہ، زہیب گورایا صاحب، مہربانی شکریہ جی۔ او گیا بھائی بلال محسن ڈھلوں، آ جا بھائی۔ 500 روپیہ ساڈے جناب جی، وچ نہ جاؤ یار، مہربانی کرو۔ ادھرلے پاسے فیر مانا قادر آبادیا، نفیس گجر کہندا ہجے نہیں ٹچ وجا۔ پچھان، ایہہ لگ گئی، ایہہ لگ گئی۔ ہاں جی۔ چھڈ دو جی۔ ڈبل ٹچ دا اشارہ اور پوائنٹ کمانڈر دے حصے۔ زندہ باد جی۔ ملک غلام فرید صاحب سن شائن۔ آئے ہائے۔ یار، اودھر سامنے جپھے لایا کرو۔ نفیس، اودھر رہ کے مہماناں تے جے مٹی پاندے رہے، فیر ریٹ گھٹ جانا جے۔ تہاڈی مہربانی، اینی دھوڑ تے نہیں نا جناب۔ کاسترو صاحب آئے، اوئے ہوئے، او تیرے صدقے بھائی۔ ایہہ وے، ایہہ وے، او۔ ہاں جی، وقاص بٹ تے مطلوبہ۔ آئے ہائے۔ آئے ہائے ہائے، فیر اک تاڑی، تاڑی، تاڑی۔ او میریا ربا، ادھر آؤ۔ اوئے ہوئے ہوئے۔ پوائنٹ جاپھی دا جی۔ ادھر آؤ جی مطلوبے، ادھر آؤ۔ او مطلوب، ادھر آ جاؤ۔ اوئے ہوئے ہوئے۔ اج چس آ گئی، کوڈی چڑھ گئی جے۔ ہائے ہائے ہائے۔ ایہہ وے، اودھر ویکھ کنے پے گئے نیں، اوہناں نے اگے ملک منڈا جیہڑا پھڑیا نہیں جاندا، ترے چار پھڑ لئیے۔ ہاں جی۔ ایہہ ادھر ویکھ، چودھری ارسلان گجر صاحب۔ ہاں جی، استاد شوکت صاحب زندہ باد جی۔ او جی، پچھے بہہ جاؤ بھائی۔ ادھر آ بھائی، منڈا ملکاں دا۔ او جی۔ آ جا بھئی، آ جا۔ اج تے اینی تگڑی، اینا تگڑا سٹیج یا 290 بابے واسطے ہوندا اے یا فیر 291 بھائی ارشد سبھاجکے والے کراندے نیں۔ ادھر ویکھنا اے، ساجا گجر تے پٹو، قدم وی رلدے نیں دوواں دے، دوواں دی قد وی اکو جیہا اے، جند جان وی۔ او لے، او لے گیا پٹو۔ واہ جی واہ، صدقے۔ جی، باہر، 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 باہر رہو یار۔ جی، باہر ہو جاؤ یار۔ مہربانی۔ اخلاق سہیل صاحب زندہ باد جی۔ چل بھائی چل عثمان بٹ۔ نثار بھٹی صاحب اک واری فیر جناب۔ ہاں جی۔ ایہہ کنا ٹائم رہندا جے؟ جنہاں نوں کبڈی دا مزہ آیا، اک واری تاڑی مارو، تاڑی مار دیو۔ ہاں جی، زندہ باد۔ ادھر ہو جاؤ، ادھر ہو جاؤ، ادھر ہو جاؤ۔ ایدھر ہو جاؤ، پچھے ہٹ جاؤ۔ زندہ باد جی، کبڈی پا رہیا فیر ایس ویلے عثمان بٹ۔ ایہہ لگ گئی بھائی فیر اک واری لالا سیف اللہ کمبوہ، عثمان بٹ آ جا بھائی، بہت اچھے۔ کبڈی پائے گا فیر۔ اک اگر وقاص بٹ نکلدا نا جی، تے اک مہمان خصوصی آئے نیں جنہاں 30,000 روپیہ لائے آ، کبڈی نکلے تے وقاص بٹ نوں 30,000 روپیہ دتا جاوے گا۔ ہاں جی، نیلا گجر صاحب، چیئرمین صاحب جی۔ چھڈو جی، اوہ ایتھے ایہہ نیں، ایہہ۔ ہاں جی، ایہہ ویکھ، ایہہ کہو، او تیرے صدقے، آؤ گیا ای، آؤ گیا ای۔ ایہہ مانا قادر آبادی آندے نیں۔ ایہہ تے چوہدری اسجد بھولا صاحب نوں نہیں سمجھ لگدی کیویں نکلدا اے۔ کیوں جی، ہالا اپنے علاقے دا اے۔ جی، چل بھائی، بلال محسن ڈھلوں تے ملک راشد، ایہہ وی منڈا ملکاں دا اے، جے پھڑ لے تے اوہنوں چک کے لے گئے بھائی۔ آ بھائی پھڑ، قادر آبادیا پھڑ۔ اوئے۔ ہاں جی۔ زندہ باد جی، بلال محسن ڈھلوں ایدھر آ بھائی۔ واہ جی واہ۔ آؤ گیا ای، ایہہ منڈا ملکاں دا نکل گیا ای، نکل گیا۔ آ جا بھائی، ملک غلام فرید صاحب ول آ جا، 1000 کریا جے، 500 تھوڑا اے۔ ہاں جی، ریڈر فیر اگلے وارے تے نوجوان، ایس ویلے کہندے عثمان بٹ۔ چل بھائی نوجوان اے۔ ایہہ مطلوبہ لگا جی وقاص بٹ نوں، اپنا عثمان بٹ نوں، لیکن آؤ لے گئی، آؤ لے گئی۔ پولیس نوں آرمی نے پھڑن دی کوشش کیتی، لیکن پولیس نکل گئی۔ زندہ باد جناب چوہدری بابر سلطان گجر صاحب، ساڈے ویر 13/11 تحصیل چیچہ وطنی ضلع ساہیوال، ہر سال 8 اکتوبر نوں بڑا وڈا کبڈی دا میلہ لواندے نیں۔ ایہہ پٹو، ایہہ پٹو، ایہہ پٹو، ایہہ پٹو، ایہہ پٹو۔ آ ایدھر آئے نا، ایدھر آ۔ ہائے ہائے ہائے۔ او جی اوئے، او جی اوئے۔ جی۔ آؤ لے گیا، آؤ لے گیا۔ پوائنٹ کبڈر دا جی۔ لو جی، کبڈی پائے گا فیر نوجوان ایس ویلے۔ آ جا وی ایدھر پٹو آ جا۔ ریڈر دا ناں جی بلال محسن ڈھلوں۔ اج ایڈی تگڑی کبڈی ہوئی اے کہ کوئی شعر پڑھن تے وی دل نہیں کردا کہ اسیں کدے نہیں، کدی نہیں کسے توں کھمب کھاندے۔ بڑے چج نیں سانوں پہلوانیاں دے، اسیں پڑ وچ اتردے گجنے آں، ساڈے ڈنڈاں چ زور جوانیاں دے۔ ایدھر آؤ جی، بلال محسن ڈھلوں، چوہدری جاوید گجر، جاوید گلوز والے، جناب ملک غلام فرید صاحب زندہ باد جی۔ ایہہ پچھلی منزل توں، پچھلی صف چوں وی لوو، اوتھے وی نمازی آئے نیں۔ ہاں جی، ایہہ وے۔ آئے ہائے، ایہہ ویکھ بھائی۔ گلیکسی گلوز جی، ایہہ کیہڑا نا؟ ارسلان سنی صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ 1000 روپیہ حوصلہ افزائی برانو سر، شکریہ مہربانی۔ وقاص بٹ بھائی، اک وارا وہانا یار، لیکن تھکیواں بڑا، 2-3 دن دی مسلسل گراؤنڈ دی کلیئریشن، ایہہ بڑی محنت اے۔ لیکن اک گل دسیے، جیہڑے کہندے سن کہ کبڈی ہور ای کنج دی ہونی اے، اوہ بندے تاڑی مار کے دسو جیہڑی کوڈی ہوئی اوہدے بارے۔ کوہالے پورے پنڈ واسطے تاڑی مارو جنہاں نوں کوڈی دا چس آیا اے۔ جی، آہ فلماں والے ایدھر آ گئے جی، دھیان کریا جے۔ ایہہ آئے وے رانا ہاتھی، اوہ کھلو جو۔ راجپوتاں دے منڈے نوں نہیں، اوہنے کہیا نہیں لگا۔ پوائنٹ جاپھی دا جی۔ ایہہ وے، او جی اوئے کمبوہ۔ آ جا وی آ جا، اتر آ جا۔ جی، جی، جی۔ نیڑے لگ۔ چوہدری جاوید گجر صاحب، جیہڑے ہمیشہ ای لکھاں روپے لے کے ایہناں جواناں دی حوصلہ افزائی واسطے ساڈے کول آؤندے نیں، اور سپیشلی 13/11 دی اپنا دعوت دے دتی 8 اکتوبر دی۔ اللہ دے حکم نال پہلاں ای دے دتی۔ 8 اکتوبر نوں 13/11 تحصیل چیچہ وطنی انشاءاللہ وڈے میچ تے پہنچن گے جی۔ چوہدری اسد بھولا صاحب، ایہہ 91 چ وی لائی۔ ہاں جی۔ لو جی، بلا گجر، آ گجرا رب دا ناں ای پھڑ لئیں۔ ملک غلام فرید صاحب، سن شائن گلوز جی، ارسلان سنی گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ چوہدری جاوید گجر صاحب، جناب میاں خیال کاسترو صاحب، MPA، مینوں لگدا اے میاں صاحب وی کھیڈدے رہے نیں، ویہندے بڑے غور نال۔ ایہہ بڑی گل اے، پنجاب the culture a. ہاں جی۔ اچھا، ٹوبے اپنے ای نیں؟ لو، ایہہ تے گل ای ودھ گئی فیر۔ لو جی، اودھرلے پاسے ویکھنا اے۔ ایہہ بلال محسن ڈھلوں تے جاپھی مچھو اے۔ ملک راشد، منڈا ملکاں دا جپھا کر گیا ای۔ او منڈا ملکاں دا پھڑ گیا ای۔ ایدھر آ اوئے، ایدھر آ، ایدھر آ۔ کتھے نیں ڈاکٹر کاشف؟ آئے ہائے ہائے۔ ڈاکٹر کاشف صاحب ولوں ایدھر آ، 2000 روپیہ ای۔ ایدھر آ۔ ایڈا کیہڑا رولا؟ ویکھی جائے گی۔ ہاں جی، ایدھر آ۔ آہ پھڑ 1000 روپیہ۔ ہاں جی، اوہ وی منڈا ملکاں دا۔ ملک فارم وچ آ گیا جے۔ اودھر ویکھو۔ ایہہ جے ایہہ وی منڈا نکل آیا تے فیر کم ودھنا ای۔ ایہہ وے، ایدھر وے۔ ملک بنیامین تے نفیس گجر، بنیامین تے نفیس گجر، نفیس گجر تے بنیامین ملک۔ آ گیا ای، آ گیا، ایدھر آؤ جی۔ ملک صاحب ایدھر آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ بہت اچھے جی، اج دا کبڈی میلہ جی۔ اک واری فیر عثمان بٹ فخرِ گوجرانوالہ، ساڈے پاکستان دا نامور کھڈاری، جیہڑا فیصل آباد دیاں گراؤنڈاں دی ضرورت بنیا اے۔ ایس ویلے کبڈی پا کے ایہہ ویکھاں گے منڈا کمبوہ۔ اوئے ہوئے ہوئے ہوئے، اوہ بڑا چمبڑیا بھائی۔ ایدھر آ، ایدھر آ، کہندے میں تیرا پیر نہیں لگن دینا، توں لنگھ جا، ساڈی خیر اے۔ آ جاؤ جی۔ پولیس جدوں دھکا کردی کر لیندی اے، فیر نہیں کہندی کہ ایس ایچ او نے مینوں کی آکھیا۔ آؤ جی، کبڈی پائے گا فیر جی، اک واری فیر نوجوان اگلے وارے تے، ریڈر دا ناں ہے شاہ رام ساجد بھٹو۔ ایہہ وے۔ پوائنٹ کبڈر دا جی، کبڈر دا نا جی، کچھا پھڑیا۔ انج تے میں وی پھڑ لینا، کچھے توں تے میں وی پھڑ لینا۔ ایہہ نکلے۔ جی، جی۔ وقاص بھاٹی یار، کوئی کوڈی پا یار، مہربانی۔ ہیلو، ایہہ بندے باہر ہو جاؤ۔ ہیلو، ایہہ کی اے؟ ایہہ صرف فلماں والے بندیاں دی وجہ توں سارے بندے گئے۔ اوہناں نوں میں کر لینا۔ بھائی، تسی ایدھر ہو جاؤ۔ تہانوں میں تڑ نہیں سکدا کیونکہ تسی ساڈیاں فوٹواں ودھیا لاندے ہو۔ مہربانی۔ ایہہ ویکھنا جی، ایہدا ناں اے، ریڈر دا ناں جناب، بہت خوبصورت بلال محسن ڈھلوں۔ لے گیا پوائنٹ شہزادہ۔ جی، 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 جی۔ کبڈی دے اگلے وارے تے آ جا بھئی، آ جا۔ ریڈر فیر وقاص بھائی، کوڈی پانی پینی اے۔ اصغر بھٹی صاحب 30,000 روپیہ دین گے۔ ہاں جی، ریڈ دے اوپر فیر نوجوان جی، وارم اپ ہو جا، فیر نہ کہیں۔ ایہہ کبڈی پا رہیا مانا، ساجا گجر تے نفیس گجر۔ آئے ہائے ہائے، ایہہ چھڈ دے، چھڈ دے، ڈبل ٹچ جی۔ پوائنٹ کبڈر دا۔ مولانا صاحب پراں۔ اذاناں ہو گئیاں، چلو۔ ہاں جی، آ جا وی آ جا، مانا قادر آبادیا۔ واہ جی واہ۔ اوئے پچھاں ہٹ جاؤ یار، مہربانی کر کے۔ اخلاق سہیل صاحب، 1000 روپیہ، مہربانی، شکریہ۔ یار، ہیلو، پچھے ہو یار۔ او پہلوانو، تسی تے یار ایہناں نوں پچھے کراؤ یار۔ اوئے، او پچھے ہٹ کے نہیں تاڑی وجدی؟ ایہہ کیہڑی تاڑی؟ لو جی، میچ اپنے اختتام تے جی۔ لو جی، میچ اپنے اینڈ تے۔ بڑی مہربانی جناب چوہدری جاوید گجر صاحب ولوں اناؤنسر نوں 10,000 روپیہ حوصلہ افزائی، شکریہ مہربانی جی۔ چوہدری جاوید گجر صاحب، جاوید گلوز والے، اوہناں دے ولوں 10,000 روپیہ اناؤنسر دی حوصلہ افزائی، شکریہ مہربانی جی۔ لو جی، 42۔ لو جی، بدیشا کبڈی کلب 42 تے بٹ کبڈی کلب 45 پوائنٹ، 3 پوائنٹ توں جت گیا۔ تاڑی، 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 تاڑی۔ ہاں جی، جی ٹھیک ہے جی۔ ایہہ دوویں ٹیماں دے کپتان آ جاؤ جی۔ اوئے۔ بیسٹ نوں دینا، اوہ بیسٹ، اوہ تے جپھا نہیں ہویا، ساریاں دے جپھے ہوئے۔ بھاجی، اوہناں نے بیسٹ رکھیا۔ ٹرافیاں کتھے نیں جی؟ جی ٹھیک، جی ٹھیک ہے، ٹھیک ہے۔ او ٹرافیاں ہے نیں کہ نہیں؟ بھائی بندے پرے، بندے پچھے ہٹ جاؤ۔